الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز وجل فی محکم کتاب والمستند خطاب بسم اللہ الرحمن الرحیم لقد ارسلنا رسلنا بالبینات وانزلنا معهم الکتاب والمیزان لیقوم الناس بالقسط وانزلنا الحدید فیہ بأس شدید ومنافع للناس صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ میں سورہ حدید تو ان دی 25ویں آیت توڑے سامنے سرنامہ کلام دے وچ تلاوت کیتی ہے کہ اللہ فرمائندہ ہے کہ لقد ارسلنا رسلنا بالبینات، اسی اپنے تمام رسولاں نو بینات دے کے بھیجنے ہیں۔ بینات انہاں چیزاں نو آندے کہ جنہاں دے آمن تو بعد انسان دی عقل وچ کوئی شک نہ رہ جائے۔ لقد ارسلنا رسلنا بالبینات، اسی تمام رسولاں نو بینات دے کے بھیجنے ہیں۔ وانزلنا معه الکتاب، معهم الکتاب، تے پھر اسی انہاں دے نال کتاب نازل کرنے ہیں۔ ایک تو کتاب اردو دے وچ جڑی اسی پڑھدے ہیں اس نو آنے ہیں، عربی دے وچ کتاب لفظ دا مطلب ہے قانون۔ پہلی چیز اللہ آندا ہے اسی رسول بھیجنے ہیں، انہاں دے نال بینات لے کے وہ آمدے، پھر اسی قانون لینے ہیں انہاں نبیاں دے اوتے، والمیزان، تے پھر اسی میزان دینے ہیں انہاں نوں۔ میزان آندے ترازو نوں، تے کیوں دینے ہیں؟ لیقوم الناس، تاکہ وہ لوگاں نوں قائم کرن بالقسط، انصاف دے اوتے، انساناں دے معاشریاں دے وچ عدل تے انصاف قائم ہو جاوے۔ تے پھر اللہ عجیب گل کردا ہے وانزلنا، تے اسی نازل کرنے ہیں الحدید، لوہے نوں، فیہ بأس شدید، جس دے وچ بڑی ہی طاقت ہے، ومنافع للناس، تے انساناں واسطے بہت منافع ہے۔ یہ میں تقریر جڑی کر رہے ہیں، ایک کل رات نو میرے کو ایک مفتی صاحب تشریف لین لاہور، میں لاہوروں اج ہی آیا تہاڈی اس محفل واسطے، جو رات نو میرے کو آئے تھے مفتی صاحب ہیں اتنے لاہور دے وچ ایک بڑی بڑی جامع مسجد دے خطیب ہیں کہ ساڈے ہی حزب الرحمان تو وہ فارغ التحصیل ہوئے، پھر وہ جا کے باہر بھی پڑھتے رہن، وہ پچھلے 3 سال تو لاہور دے وچ خطابت کرتے پین۔ وہ رات نو جدن بھی انہوں نے کوئی مسئلہ ہوندا ہے تو پھر وہ میرے کو آ جاندے۔ کل وہ رات نو آئے تو انہوں نے میرے کو 3 سوال پوچھے۔ میں اپنے بیٹے نو ایئرپورٹ چھوڑنا ہی، اس نے جامنا ہی باہر، تے میں انہوں نے آکھیا کہ جناب تواڈے 3 سوالاں دے جواب ہیں لمبے، تے میں کل کرنی ہے تقریر جلسے دے وچ، تے میں 3 سوالاں دے جواب دے دیسا، میری اتھوں دی تقریر بھی تیار ہو جاسی، تواڈا جواب بھی ہو جاسی، کیونکہ تشفی دے نال میں تواڈے انہاں 3 سوالاں دا جواب جیڑا ہے وہ 40-45 منٹ تو گھاٹے دے نہیں سکدا، تے مینوں جلدی ہے انہاں دے اس خواہش دے اوتے اے میں تقریر کردا پیا۔ سوال تینے بڑے مشکل ہیں۔ پہلا سوال انہاں دا یہ ہے کہ قبلہ میرے کو لوگ پوچھتے ہیں کہ جس ویلے ساڈے کول قرآن موجود ہے، ساڈے کول احادیث دی کتاباں موجود ہیں، ساڈے کول صحابہ دے آثار دی کتاباں موجود ہیں، سانو صحابہ دی زندگیاں دا پتہ ہے، سانو حضور دی سیرت طیبہ دا پتہ ہے، پھر ساڈے کول محدثین دی کتاباں موجود ہیں، ساڈے کول فقہاء دی قانون دیاں کتاباں موجود ہیں، ساڈے اج دے زمانے دے وچ علماء موجود ہیں لکھاں دی تعداد وچ، صوفیاں دی کی لوڑ ہے؟ اولیاء دی کی لوڑ ہے؟ انہاں آگے کہ ثبوت دیونا تسی قرآن وچوں کہ صوفیاں تو بغیر گزارا کوئی نہیں۔ میں کہ جی ہور؟ کہ جی 2 سوال میرے ذاتی ہیں، میں کہ وہ بھی دس دیو۔ انہاں کہ جی پہلا سوال یہ ہے کہ اگر اسی قانون شریعت پاکستان تے نافذ کر دے گی تو کیا پاکستان دے حالات ٹھیک ہو جاسے؟ دوسرا سوال ہے، پہلا سوال ہے کہ قرآن دے وچ کی ثبوت ہے کہ ولیاں تے صوفیاں تو بغیر گزارا کوئی نہیں؟ دوسرا یہ ہے کہ اسی اگر پاکستان دے وچ اللہ دی شریعت نافذ کر دے دیئے تو کیا پاکستان دے حالات ٹھیک ہو جاسے؟
تے تیسرا سوال یہ ہے کہ اسی پاکستان لا الہ الا اللہ دے نعرے تے لے آئی تے اسی پاکستان بنا کے تے ہون پاکستان نو بنے ہوئے 70 سال تو بھی اتے ہو گئے، اسی حالی تک شریعت نافذ نہیں کیتی، کیا اللہ ساڈے نال ناراض تو نہ ہو سی دی وجہ تو؟ دیکھو سوال تری کمال دے، میں ان تریاں سوالاں دا جواب تانوں نا اگلے 50-55 منٹ دے وچ دینا ہے۔ تے سوال ہیں انتہائی تکنیکی، انتہائی علمی، لیکن میں اتنا سادہ کرنے دی کوشش کرنی ہے کہ جڑے بچے بیٹھے ہیں انہاں نوں بھی سمجھ آ جائے، کیونکہ ایک پوری تحریک ہوا چلی ہوئی ہے سوشل میڈیا تے اولیاء دے خلاف تے صوفیاء دے خلاف، تے ایک تحریک چلی ہوئی ہے جن وچ علماء عوام نو آندے پین کہ اسی تاڈے تمام مسائل دا حل شریعت دا نفاذ ہے، اگر شریعت نافذ ہو جاوے پاکستان ٹھیک ہو جائے۔ سب کو پہلے اگر قرآن نو تسی توجہ نال پڑھو نا کہ قرآن دے جڑے بنیادی مقاصد ہیں نا، جڑے بنیادی آبجیکٹیو ہیں قرآن دے، انہیں جو ایک مقصد ہے اصلاح فرد، ایک بندے دی اصلاح، قرآن اتھو شروع ہوتا ہے، معاشرے تے قرآن بعد جاندا ہے، پہلے قرآن چاہتا ہے کہ ایک بندے دی کی ہوئے اصلاح، ان دے واسطے قرآن لفظ استعمال کردے تزکیہ، تزکیہ آندے پاک کرن نو، جی میں کپڑا اگر میلا ہو گیا تو اسی انہوں دھو لو تو عربی آکسن کے اس کپڑے دا تزکیہ ہو گیا۔ اللہ قرآن دے وچ بار بار تزکیہ نفس دی آیتاں لے کے آمدا ہے۔ اللہ فرمائندا ہے والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها، ہاں ہے نا، سنے نا، واللیل اذا یغشاها والسماء وما بناها والارض وما طحاها، اللہ نے 8 قسماں چاہیے تے پھر آندا ہے والنفس وما سواها، تے مینوں قسم ہے اس نفس دی مینوں کیا برابر کیتا ہے، فالہمها فجورها وتقواها، میں تے الہام کیتا ہے فجور تے تقوی، ایک تقوی دے پاسے بھی یہ دل کرتا ہے جامن دا تے گناہاں دے پاسے جامن دا بھی اس نفس دا دل کردا ہے، تے پھر اللہ آندا ہے قد افلح من زکاہا وقد خاب من دساہا، جس نے اس دا تزکیہ کر لیا، اس نفس نو پاک کر لیا، وہ کامیاب ہے، تے جس نے مٹی دے وچ ملا دیتا وہ ناکام۔ تزکیہ نفس قرآن دا بنیادی ترین ایک مقصد ہے اس کائنات دے وچ آمن دا، اور اس کائنات جس دے وچ قرآن لاندا پہ ہے نا، جیڑی اللہ دا آخری کلام ہے، اے جس جہان دے وچ لاندا پہ ہے اینو عالم خلق آندے، تے جس جہان تو اللہ دا ایک کلام آمدا پہ اونوں عالم امر آندے۔ اے بنیاد ہے میری تقریر دی، انتہائی ٹیکنیکل تقریر ہے، ذرا ہی توجہ ہوئی کہ تانوں کچھ سمجھ نہیں آوے، اے بنیاد نے پہلی اٹ میں رکھیندا پیا، 4 اٹاں رکھنیاں تے اپنا کم چل پوسی۔ 2 طرح دے عالم ہیں کائنات دے وچ، جڑا اللہ آندا ہے نا حضور نو بھی وما ارسلناک الا رحمۃ للعالمین، اسی تینوں تمام جہاناں دے واسطے، تمام عالماں واسطے رحمت بنا کے بھیجیا، دوواں جہاناں واسطے۔ اے 2 جہان کی ہیں؟ عالم امر تے عالم خلق۔ عالم امر او جہان ہے جتھے اللہ جس ویلے حکم کریندا ہے نا چیز اس ویلے ہو جاندی۔ اللہ فرمائندا ہے اذا قضا امرا فانما یقول له کن فیکون، میرا امر یہ ہے، میرا حکم یہ ہے، میرا امر دا جہان یہ ہے کہ میں جو کرنا ہوئے نا میں اونوں آنا کن تو ہو جا، فیکون اے فے ہمدا تیزی واسطے عربی ہے، اسی ویلے وہ چیز ہو جاندی۔ عالم امر او ہے کہ اللہ آندا ہے تو ہو جاندا ہے، تے عالم خلق او ہے جس نو اللہ نے تدریج دے اصول تے بنایا، اتنے ہر چیز آہستہ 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 ہوندی ہے، یکدم کچھ نہیں ہوندا، اس جہان دے وچ کن فیکون کوئی نہیں، اے ذرا سمجھن دی لوڑ ہے۔ اتھے اگر ایک درخت بھی لیندے ہو تو انہوں وڈا ہون واسطے چند سال چاہیے، انسان دا بچہ پیدا ہوندا ہے ایک دن دے وچ جوان نہیں ہو جاندا، انہوں 16-18 سال چاہیے اپنی جوانی دے پاسے آہستہ آہستہ منزلاں طے کردا ہے۔ یہ کیوں ہے؟ ان دی وجہ ہے کہ پروردگار نے جس ویلے جہان بناون دا ارادہ کیتا ہے نا تے اللہ تعالیٰ نے اس جہان دی قسمت دے وچ سستی لکھی، سمجھن دی گل ہے،
علم الکلام دیاں گلاں مولوی شولویاں نو کوئی نہیں ایڈیاں آندیاں. اس فرمانا میں جدھر نے جیندا پتا یہ گلاں میریاں پلے بن لو اگاں جا کے کم اس نے. عالم خلق نو اللہ نے کیویں بنایا ہے؟ انا ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش. یہ آسمان تے زمین اللہ نے 6 دنوں دے وچ بنایا. کن فیکون نہیں ہویا. اے نہیں کہ اللہ نے آکے ہو جا تے ہو گیا. نہیں نہیں نہیں. اللہ نے خود ہی اس جہان نو آہستہ آہستہ مرحلیاں دے وچ بنایا. ثم استوى علی العرش. تے جس 6 دن وچ اللہ نے بنا لیا 7ویں دن اللہ تخت جا کے بیٹھ گیا. قرآن ہے. ہن 2 عالم سمجھ آ گئے. عالم امر ہر چیز فوراً ہو جاسی. عالم خلق جن وچ چیزاں ٹائم لگسن آہستہ آہستہ ہو سن. ہن جس معاشرے دے وچ اسی شریعت نافذ کرن دی گل کردے پے ہیں نا اس معاشرے نو ٹائم چاہیے. اس گل نو ذرا توجہ نال سمجھے. میں مثال دینا کیونکہ گل ذرا اوکھی ہے تے ان جی ذہن اس گل نو قبول نہیں کردا. ذہناں دی ٹریننگ ان دے الٹ ہوئی ہوئی ہے. مسلماناں دے ذہناں دی ٹریننگ قرآن دے الٹ ہوئی ہوئی ہے. کیونکہ میرا ساری عمر درس و تدریس دے وچ گزر گئی ہے اس پر میں آئیڈینٹیفائی کر سکدا اس مرد نو. قرآن کو جاندا پیا ہوندا ہے مسلمان کو جاندے پے ہوندے. ہن میں ایک مثال دینا ایک گھر دی. ایک گھر ہے جن میں میاں بیوی ہیں انہاں دے بچے ہیں 16-17 سال دی بچیاں ہیں 16-17 سال دے پتر ہیں اس گھر دے وچ. وہ گھر کوئی اتنا مذہبی نہیں. بچیاں نو کدی ماں پیو آکھے نہیں نماز پڑھو. اور نماز سکھائی نہیں. اگر سکھا دیتی ہے تو جی میں ساڈے گھراں چ ہوندا ہے کوئی پابندی کوئی نہیں. خود بھی ماں پیو پابندی نہیں کریندے نماز دے بچے بھی انہاں نو ویکھ کے نہیں کریندے. جیڑی بچیاں ہیں انہاں دی بھی تربیت نہیں حجاب دی. انہاں اپنی ماں نو کدی حجاب پائے ہوئے نہیں ویکھیا. 17-18 سال دی ہو گئیاں جوان ہو گئیاں کدی دوپٹہ تک نہیں لیا. اس گھر دے جڑے والد صاحب ہیں ایک دن کسی میلاد دی تشریف لے آندے. کوئی مولوی بیٹھا ہے کہ وہاں تے شریعت نافذ نہ کرے سونا اللہ تھوڑی ایسی تیسی پھیر دے منی ہے. ہن وہ اچھا وہ پتہ کریندا ہے یار شریعت کیویں نافذ کرنی ہے. انہوں کوئی بستریاں والے لب جاندے ہیں. آندے نا وہ جی ساڈے نال چلا لاؤ. وہ چلا لا لیندے ہیں. چلا لا کے جس ویلے واپس آمدے ہیں تو انہاں دا ایکو ہی مقصد ہے میں اس گھر دے اوتے حدود اور آرڈیننس نافذ کرنا ہے. میں اس گھر تے شریعت نافذ کرنی ہے. گھر آ کے بیگم نو آندے اپنی بیٹیاں نو بلائیندے آندے کل تو جس حجاب نہ پایا وہ اس گھر تو دفع ہو جا. پتراں نو بلائیندے کل تو جس 5 وقت با جماعت نماز ادا نہ کیتی میں انہوں اس گھر تو دفع کر دیساں انہوں جائیداد تو آگ کر دیساں. ہن وہ بچے کی کرے سن. یہ المیہ ہے ساڈے معاشرے دا. اینوں ذرا غور نال والدین سنن اس گل نو. وہ بچے انہاں کول اپنے وسائل کوئی نہیں. گھر تو نکل جاویں بھوکے مر جاسن. انہاں دے سکولاں کالجاں دی فیساں کون دے سی؟ وہ حالی اپنی کمائی نہیں کردے. انہاں دا پورا انحصار پیو دے اوتے کہ پیو گیا ہونا کہ وہ آندا ہے جے نمازاں پڑھ سو تے اس گھر رسو جے حجاب پہ سو تے اس گھر وچ رسو. جس نے میک اپ کیتا کل تو وہ اپنا بندوبست کدی ہور کر لوے. ہن بلیک میل ہو گئے نا. انہاں کول اپنی آمدن دی سبیل کوئی نہیں. کی کرے سے بظاہر لڑکے مسجدیں جا کے نمازاں پڑھنی شروع کر دے سن. بظاہر انہاں دی بیگم انہاں دی بچیاں حجاب لمنا شروع کر دے سن. پر میں ایک تواڈے کو سوال کرنا جیڑا بچہ اس پر نماز پڑھدا پیا ہے کہ میرا پیو میرے تے پیسے خرچ کرنے بند کر دے سی انہوں اس نماز جو کدی اللہ دا عشق لب سکدا ہے؟ جیڑی بچی اس پر حجاب کردی پئی ہے کہ یار پیو مینوں گلی دے وچ نہ دھکا مار دے وے اس حجاب دے نال کوئی عشق رسول انہوں لب سکدا ہے؟ تسی کسے دانشور کول پوچھ لو کسے عاقل آدمی کول پوچھ لو اینا نمازاں پڑھائیاں دا اینا حجاب کرائیاں دا الٹا نقصان ہے. نفسیات دی ڈگری ہے میرے کو نفسیات پڑھے ہوئے ہیں میں سائیکالوجی دے وچ اینوں اس ریزنٹمنٹ آنے جیڑے بچیاں نو ڈرا ڈرا کے دھمکا کے نمازاں تے لے آیا جاندا ہے نا تے بچیاں نو حجاب
पहनाए जाते हैं, उन्होंने अंदर एक नफरत का लावा इकट्ठा होना शुरू हो जाता है। होंदा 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 नफसियात दाना देन कि जिस दिन इन्ना बचियां ते इन्ना पुत्रा जिस दिन कमाई करनी शुरू की, पहले दिन ने दो काम करे सन। पहला काम प्यो का घर छड़े सन, दूआ काम नमाजा ते हिजाब ला दे सन, क्योंकि जबरदस्ती आई। अल्लाह जो फरमाइंदा है कुरान में, ला इकराहा फिद्दीन कद तबय्यन रुश्द मिनल गई। मेरे दीन दे मामले कोई किसी उत्ते जबरदस्ती ना करे। कद तबय्यन रुश्द मिनल गई, सीधा रास्ता नेकी दा रास्ता भी हर किसी को पता है, गुमराही दा रास्ता भी हर कोई जानता है। ए मुहम्मद इन्हां टुरन दे जिथे टुरदा, तू इन्हां ते जबरदस्ती नहीं करनी। अगर मुस्तफा मेरे ते जबरदस्ती नहीं कर सकता, मेरे मां प्यो कौन होंगे? मैं तुहानू आखिया ना, साडी ट्रेनिंग इस तालीम के खिलाफ है। इस बार तुहानू जरा मेरी गल्लां हजम करन ते टाइम लगसी, पर जिस वेले हजम आम होनियां शुरू हो जासे ना, तुहानू पता लग जासी। हुण पाकिस्तान विच पिछले 5 साल दे विच इल्हाद दी लहर आई है। तुहानू पता है पाकिस्तान दे विच इस वेले तकरीबन 85 लाख बंदा अल्लाह नू नहीं मनदा। कौन बंदा है जिहड़ा मुसलमान है? आज 85 लाख मुसलमान अल्लाह दे मुनकर हैं। वो क्यों हैं मुनकर? उलमा तो उन्होंने मुंह ही नहीं लेंदे। मैं क्योंकि किसी नू बुरा भला नहीं आता, मेरे को सोसाइटियां वाले अक्सर आ जाते हैं, एथीस्ट सोसाइटीज वाले। मैं उन्होंने सवाल करना, यार तुसी चंगे भले मुसलमान घरें पैदा होके क्यों छड़ दिता इस्लाम? इको गल करें देन कि जी सानू जबरदस्ती की गई है, सानू जबरदस्ती नमाजा पढ़ाई गई हैं, सानू जबरदस्ती रोजे रखाए गए। इस बारों साडे विच एक नफरत पैदा हो गई है इस निजाम के खिलाफ। हुण इन्हां चों कुछ हैं जिहड़े वापस पलट आउंदे हैं इस्लाम दे पासे, लेकिन हुण अगर ये औरतां हिजाब करेंदियां ते अपनी मर्जी नाल, हुण बच्चे अगर बाजमात नमाज अदा करेंदे अपनी मर्जी दे नाल, किसी धमकी नाल नहीं, किसी डर तो नहीं। इस बारों हुण जदन भी ये बच्चे वापस जामन की कोशिश करते ना इस्लाम तो, वापस नहीं जाते। मैं कई बार पूछे यार तुम वापस क्यों नहीं आते इस्लाम पे? आदम साडा प्यो आंदा है इस्लाम है समय ना व अताना, जो सुन ले फौरन करना। साडा इतना ज्यादा ट्रॉमा है, इतनी दहशत है, जिस सख्ती नाल साडे प्यो सानू सोटे मार मार के नमाजा पढ़ाइया कि हुण या नमाज वेख के सानू कायम दी। जिम्मेदार कौन है? कौन है जिम्मेदार? ट्रेनिंग गलत है ना। 85 लाख मुसलमान नू तुसी मुलहिद कर दिता है ना। आज जो बहसा करेंदे पैन सोशल मीडिया दे उत्ते, अपने टिकटॉक जाके चेक करो, अपनी यूट्यूब चेक करो, मुसलमान घरां दे पल्ले हुए बच्चे मुसलमानां दे घरां च रमण वाले अज इस्लाम के खिलाफ गल्लां करदे। इन्हां च उन्हां बच्चियां दा कसूर नहीं। कसूर यह है कि जिस दिन प्यो खुद ये सारी उम्र तू नमाज़ पढ़दा होवे आ ना प्यो, ये सारी उम्र मां हिजाब लई होवे आ, ये भी करे ना, ये भी करे ना। तुसी खुद यकदम बैठे बैठे बदले ते फिर तुसी ओ मलबा पा दिता अपनी औलाद दे उत्ते। इंज नहीं। ये जेड़ा तब्दीली दा प्रोसेस है ना कुरान दा, वो बड़ा सुस्त है। जिवें एक अंब दी गुठली होंदी है ना, अंब खांदे हो चूब के, विचों गिटक निकलदी है, गिटक नूं अगर जमीन विच ला दिओ, अगले दिन अंब नहीं उगने, उसने 15-20 दिन दे विच फुटना है, महीने 1.5 महीने जमीन तो निकलना है, फिर उसने 4 साल 5 साल लामने दरख्त बनन ते फिर उस दरख्त दे उत्ते उहो जे अंब लगने, जिहो जेही चूपे आए ओनू भी 5 साल लगने। सहाबा कराम दी जिहड़ी सीरत तुसीं वेंदे हो ना, सहाबा एक रात नहीं तब्दील होए। हुण तुहानू आज ये मुकदमा कायम करदा है, हुणे तफसील दसे सा। सहाबा दा इवें ही तब्दीली दा प्रोसेस है जिवें तुसीं कणक दा बीज सटेंदे हो अपना जमीन दे विच, ओनू पानी ला देंदे हो, फिर खाद ला देंदे हो, और 6 महीने दे विच होंदी होंदी फसल पकदी है। सहाबा भी इवें पक्के ने, एक दिन नहीं तब्दील होए। समझण दी लोड़ है। जब तक कुरान दा जेड़ा तज़किये दा मामला है मुसलमान ना समझ सन,
یہ ہمیشہ غلط فہمی ہے جرا سے. ہوں اللہ فرمائندہ پہ ہے کہ لقد ارسلنا رسلنا بالبینات، اسی رسول بھیجے ہیں بینات دے نال. ہن اے سمجھو بینات کس نو آندے؟ اندے دو مفہوم ہیں. ایک انہاں واسطے جڑے حضور دے زمانے وچ لوگ ہیں، تے ایک او جڑے حضور تو بعد پیدا ہوئے جویں اسی. جڑے حضور دے زمانے وچ آئے انہاں واسطے بینات کی ہیں؟ حضور دے معجزے. انگلی دا اشارہ ہوندا پہ سورج پیچھا ہوندا پہ، انگلی دا اشارہ ہوندا پہ چاند ٹوٹے ہوندا پہ، پانی دا ایک پیالہ ہے پوری فوج انگلیاں 5 دے وچوں پائپ بن گئی ہیں، پانی چلدا پہ ہے، ساری فوج ایک دیج کے 3000 بندہ کھانے تے آ گیا ہے کہ حضور نے اپنی چادر دے اوتے پا دیتی ہے تے 3000 بندہ رج گیا ہے تے جس ویلے چادر لائی ہے دیج کی اویں دی اویں. انہاں نوں آندے نے بینات. بینات دی لوڑ کیوں ہوندی؟ معجزے دی لوڑ کیوں ہے؟ کیونکہ اللہ یہ ثابت کرنا چاہتا ہے کہ اے گل جڑا اے قرآن ساڈے نبی دے منہ تو نکلدا پیا اے کسے شاعر دی شاعری نہیں، اے کسے عاقل دی حکمت نہیں، اے کسے فلسفی دا نظریہ نہیں، اے کسے سیانے بندے دی سیاڑیاں گلاں نہیں، اے حق ہے جڑا اس الحق کو لائے. تے تانوں اگر گل سمجھ نہیں نہ آندی پئی تے میں اپنے رسول کول معجزے وکھوائنا تاکہ تانوں پتہ لگ جاوے کہ اے کلام اتھوں آمدا پیا ہے جتھے تواڈے اسباب فیل ہو جاندے. اے جہان ہی ہو رہے اے بینات ہیں. لیکن جیڑا حضور دے زمانے تو بعد پیدا ہوئے ان دے واسطے بینات ہیں نہیں. میں تو حضور نو نہیں ویکھیا نا کہ حضور نے چند دو ٹوٹے کیتا ہوئے. میں تو نہیں ویکھیا کہ حضور نے سورج پلٹا دیتا ہوئے. میں تو نہیں ویکھیا حضور نے اپنا لب مبارک دے وچوں لعاب دہن سٹیا ہوئے تے خوہ میٹھا ہو گیا ہو. میں تو نہیں ویکھیا. میرے واسطے بینات کی ہیں؟ میرے واسطے بینات وہ تعلیمات ہیں جڑے حضور لے کے آئے قرآن دی شکل ہے، جنہ دا کام ہے میرا ورلڈ ویو، میرا کائناتی تصور، میرا دنیا نو ویکھن دے واسطے جیڑی اکھاں چاہیے وہ اتنی صاف ہوویں، اتنی بین ہوویں، میرے ذہن وچ ہر شے اتنی واضح ہووے کہ میرے ایمان دے وچ کدی شک آوے ہی نہ مینوں. لقد ارسلنا رسولنا بالبینات، میں ایسی گلاں دے کے بھیجنا اے 661/2 دے رمن والےوں. اگر اج بھی اس قرآن نو پڑھ سونا تواڈے سارے وہم، تواڈے سارے شک، تواڈی ساری کنفیوژن ختم کر دے سی، تواڈا کائناتی تصور بالکل واضح ہو جاسی. اندے نا کائناتی تصور دے 2 سوال ہوندے کی تے کیوں. یہ ہزاراں سالاں دی محنتاں ہیں جن میں تواڈے سامنے بیان کریندا پیا نا. کائناتی تصور 2 سوال کی تے کیوں. میں کیوں اللہ نو مننا، کیوں لوڑ ہے رسالت، میں کیوں نماز پڑھا، میں اپنی کمائی دے وچوں 2.5% زکات کیوں دیواں. سوال ہے نا. میں 100 من اپنی کنک دے وچوں 5 من عشر کیوں دیواں. میں صبر کیوں کراں، میں سخاوت کیوں کراں. ایک کائناتی تصور دے سوال کیوں. اگر میں انہاں سب نو ایک سوال دے وچ لے آواں او یہ بنسی میں کیوں مسلمان ہاں. اے سوال ہے جس تو اسی سارے بھجنے ہیں. ہر کسی نو یہ سوال ہر روز اپنے کول کرنا ہے، میں کیوں مسلمان. آج پاکستان نہیں تسی جتنا عالم اسلام ہے ان دے تمام ملکاں دے وچ سفیر اپنے بھیج دو. نوجوانوں کو لے پوچھیں تسی کیوں مسلمان کی جواب اس نے پیو مسلمان آئی، اوندا پیو مسلمان آئی، اوندا پیو مسلمان ہے، جدی پوچھتی الحمدللہ مسلمان ہے. اے کوئی جواب نہیں، اے کوئی جواب نہیں. یہ تو میں ہندوؤں دے معاشرے چ اگر چلا جاواں کسی ہندو کو پوچھاں کہ تو کیوں ہندو ہے اور سی کہ میرا پیو ہندو ہے. میں
اسرائیل چلا جاواں یہودیاں کول پوچھاں تسی یہودی کیوں ہو انہاں کول یہ جواب ہے ساڈا پیو یہودی ہے میں عیسائیاں کول چلا جاواں انہاں کول پوچھاں کہ بھائی تسی کیوں عیسائی ہو وہ بھی آکھسی میرا پیو عیسائی ہے جیڑا بتاں دے اگوں جھکیا ہوا ہے سجدے کریندا پیا جے اوندا کول پوچھاں تو کیوں سجدہ کردا پیا وہ یہ جواب دیسی میرا پیو بھی کریندا ہے میرا پردادا بھی کریندا ہے مسلمان بھی وہ جواب دے جیڑا کافر دیندے پن یہ جواب اللہ نے 1450 سال پہلے قرآن دے وچ نقل کیتا ہے تے سانو خبردار کیتا ہے مسلمانوں تساں جواب نہیں دینا کی جواب دیتا اللہ فرمائندا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ جس ویلے انہاں نو آکھیا جاندا ہے اتبعوا ما انزل اللہ اس تے ایمان لے آؤ اس دے پچھو ٹرو جیڑا اللہ نے نازل کیتا ہے قالو وہ آندے ہیں بل نہیں نتبعوا الفینا علیہ آباءنا وہ آندے نہ جو اپنے باں پیو نو ویکھیا نہ کریندے ہوئے اسی تو اس تے ایمان لے اے نمی شے آ گئی ہے جو ساڈے کول مذہب دے خلاف ہے نویں نویں گلاں کردا ہے اے اوپری جی کتاب ہے سانو جیڑی عادت پئی ہوئی ہے نا نسل در نسل اسی تو اس تے ٹرنا ہے اللہ فرمیندا ہے کہ عجیب اولو کانا آباؤہم لا یاقلون بھاویں انہاں دے جڑے دادے ہیں پردادے ہیں انہیں کوئی عقل کوئی نہ آئی شیعہ کسی شے دے بارے انہوں نے عقل استعمال ہی نہیں کیتی ولا یہتدون نہ ہی ہدایت تے ہیں تاں بھی اپنے پیو دادے دے پیچھے ٹری رکھسن یعنی مسلمان نے سوال کرنا ہے کہ جڑے پیو دا دین میں اپنیندا پیا کیا میرا پیو عاقل ہائی کیا میرے پیو نے تحقیق کیتی ہے مسلمان ہون تو پہلے یا وہی بے تحقیقہ مسلمان ہے کہ انہوں ویکھ کے میں بھی بے تحقیقہ مسلمان ہو گیا وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبُعُوا جس انہوں آنے ہیں کہ اسی اتباع کرو ما انزل اللہ جو اللہ نے نازل کیتا ہے قالو آندے ہیں بل نتبعوا ما وجدنا علیہ آباءنا آندے نہیں نہیں اسی تاں اس دی پیروی کرنی ہے جو ساڈے پیو دادا نو اسی کردے ویکھیا ساڈا ایمان ہوا ہے جڑا ساڈے پیو دادا دا اسی اپنی عقلاں استعمال نہیں کیتیاں اللہ فرمائندا ہے اے مسلمانوں اے کافراں دا جواب ہے اگر تو یہ جواب دینا ہے میں اس باروں مسلمان ہاں کیونکہ مسلمان گھر وچ پیدا ہویا یہ کسی مومن دا جواب نہیں ایک کافر دا جواب ہے تو یہ جواب نہیں دیونا تو برا نہیں مننا کسی ادھر ہے نا تقریر ذرا آئینہ ہے شیشہ ہے کتنے کھین توڑے جنہوں نے سوال کیتا ہے کدی بھی اپنے کو میں مسلمان کیوں ہوں قرآن سانو دعوت دیندا پہ انہاں لوگوں طرح نہ بن جائے ہے کسی نے آگے کہ فلاں امام ہے آندا پہ تے فلاں ہے کریندا ہی تے فلاں ہے کریندا ہی تے تو انہوں مان جاویں نہیں نہیں میں تینوں عقل دے کے بھیجے سوچ ایو جی واہیات انی تقلید قرآن اس دے مکمل مخالف اچھا کیوں مننا اللہ پہلا سوال ہے کیوں میں مصطفیٰ دے آکھن تے اپنی کمائی دے وچوں زکات دے دوں میں کیوں حجاب کراں میں کیوں صبر کراں میں کیوں توکل کراں اللہ تے اے سوال ہے پہلا کیوں دوسرا سوال ہے کی ان دا جواب ہی ساڈے کول کوئی نہیں سورہ فاتحہ کی آندی ہے ان دے کتنے مضمون ہیں سورہ البقرہ کیڑی قوم نو خطاب کر دی سورہ آل عمران کیڑی قوم نو خطاب کر دی سورہ توبہ تو پہلے بسم اللہ کیوں نہیں پورے قرآن ہے بسم اللہ ہے سورہ توبہ تو پہلے کی ہویا کہ اللہ نے بسم اللہ نہیں لائی قرآن حضرت آدم دا قصہ کتھے کتھے بیان کر رہا ہے حضرت نوح دے بارے قرآن کی آندا ہے حضرت ابراہیم دے بارے قرآن کی آندا ہے صبر کرن دے بارے قرآن کی آندا ہے پتہ کسے مسلمان پتہ کسے مسلمان عالمانوں نہیں پتہ اسی امت قرآن آئے اسی قرآن تو سوا ہر کتاب پڑھتے ہیں تو انہوں پتہ ہے میرا 3 سال دی تقریرہ دی زندگی دی وچ میں یہ کو گل کیتی ہے اللہ دے واسطے قرآن تے آ جا اللہ دے واسطے قرآن پڑھنا شروع کر دو چھڑ دو ساری کتاباں ایک باری قرآن پڑھے تینوں پتہ تے لگے قرآن کی آندا ہے تے قرآن کیوں آندا ہے اللہ آندا ہے کہ جو میں اپنے حبیب دے اوتے نازل کیتے ہیں وچ بینات ہیں
تو یہ نال لگ جا، تینوں کیوں دا جواب بھی دے دے سا، تینوں کی دا بھی جواب دے دے سا۔ لیکن مسلمان کو وقت کوئی نہیں۔ آج اسے مسلمان نوجوان کو پوچھو بابر اعظم نے پچھلے اننگز وچ کتنا سکور کیتا انہوں پتا ہو سی، فلاں ڈرامے دی پچھلی قسط کتھے مکی آئی انہوں پتا ہو سی، فلاں ایکٹریس دا کیندے نال اج کل معاشقہ چلدا پیا انہوں پتا ہو سی۔ انہوں اے نہیں پتا کہ سورہ حشر اس کی، باقی ٹی وی تے کی چلدا پیا، سیاست تے کی چلدا پیا، محاذ دے اوتے کی چلدا پیا، انہوں سب پتہ ہے۔ انہوں اپنے پورے ہمسایاں دا بایو ڈیٹا پتہ ہے، کیندے گھر کون آمدا پیا، کیندے گھر اج کی پکیا ہے، انہوں نہیں پتا، تا اے نہیں پتا قرآن دے وچ کی۔ بڑی محرومی ہے۔ اسی واحد امت ہیں کہ جنہ دا یہ خیال ہے کہ اسی خالی قرآن دی تلاوت کر کے پار لگ جیسا ہے۔ قرآن حفظ کر کے تیری جان نہیں چھوٹنی، اور پھنس گئے۔ قرآن دی تلاوت کر کے تیری جان نہیں چھوٹی، اور پھنس جانا۔ اللہ آندا ہے بدترین مخلوق وہ لوگ ہیں کہ ساڈا قرآن سامنے پہ ہوندا ہے، پڑھدے بھی پے ہوندے سچیندے نہیں۔ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، کیوں نہیں غور کردے قرآن دے وچ، کیا انہاں دے دلاں دے اوتے تالے لگے ہوئے؟ دیکھو سب کو پہلی گل یہ ہے، اللہ آندا پہ لقد ارسلنا رسلنا بالبینات، اسی رسولاں نو بینات دے کے بھیجے، وانزلنا معہم الکتاب، تے انہاں دے نال اسی کتاب لائی، قانون۔ کتاب کی ہے؟ قانون۔ قرآن تو ہی دسے نا کتاب دا لفظ دا مطلب کی ہے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص، اے مسلمانوں اسی تواڈے تے کتبہ، اسی کتاب کیتا ہے قصاص۔ اگر کوئی قتل ہو جاوے ضروری نہیں کہ بدلے قتل کرے، پیسے بھی لے سکتا ہے، معاف بھی کر سکتا ہے۔ اللہ آندا اساں قانون بنایا ہے قصاص دا، اون واسطے کہ لفظ اللہ استعمال کرتا پہ کتبہ، کتاب۔ کتبہ علیکم، اسی تواڈے تے قانون بنا دیتا ہے، اذا حضر احدکم الموت، کہ تواڈی کیوں کوئی بھی ایسا نہ ہوئے کہ جس ویلے انہوں موت آوے، ان ترک خیر، کیوں کوئی وصیت کر کے جاوے، کسی دس یہ ہے کہ قانون ہے اللہ دا کہ تساں وصیت کرنی ہے۔ آج دا مسلمان 99% بغیر وصیت دے مرد ہے۔ یعنی تسی ویکھو قرآن تو دور کر کے تساں رب دے قانون لوگوں نو پتہ ہی نہیں ہے قانون ہے۔ ان دے وچ بھی کی ہے کتبہ، اسی قانون بنایا، کتبہ علیکم القتال، اسی تواڈے وچ لڑنا جہاد کرن دا قانون بنا دیتا ہے، وہو کرہ لکم، بھاویں تانوں نہیں کراہت ہوندی، تہاڈا دل نہیں کریندا، ساڈا قانون ہے، لڑو۔ اگر لڑنا پوے ساڈے رستے دے وچ لڑو۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، اے مسلمانوں تواڈے تے اسی روزیاں دا قانون رمضان دے وچ لا دیتا ہے۔ اللہ فرمائندا پیا ہے کہ اسی بینات نازل کیتے تے پھر اساں قانون بھیجیا، یعنی پہلے ذہن صاف ہوئے، ذہناں دے شک دور ہوئے، ذہن تے دل نو یقین آیا، پھر اساں شریعت لائی۔ ذرا سمجھو قرآن نو، اس قرآن دا سٹرکچر کوئی پڑھدا ہی نہیں آج زمانے دے وچ، تخصص فی القرآن ہے ہی کوئی نہ کسی مدرسے دے وچ۔ میں نہیں سمجھ آمدی بھی تسی کیوں چندے دیندے ہو مدرسے آنو، کہ کیوں یہ چلدے پے؟ یار اگر اپنا آئین تسی منشور ہی نہیں پڑھنا، سب کو پہلے اللہ آندا پہ میں رسول بھیجنا ایسی چیزاں دے کے کہ لوگاں دے ایمان او واضح کر دے، اے انہاں نو میں سامنے نظر آمنا، یوم حشر سامنے نظر آمدا ہے، جس ویلے نظر آمدا ہے نا پھر میں قانون دینا، اس تو پہلے نہیں۔ انزل معہم الکتاب، پھر اسی وہ کتاب لینے ہیں جس ویلے ذہن ہو جاندے۔ دیکھو تسی کدی بھی اتنے نیک نہیں ہو سکتے جتنے صحابہ ہیں۔ میں پوری انسانی جنہیں مذہب دی تاریخ ہے نا ساری پڑھی ہے، حضرت ابراہیم تو بعد لے کے حضور تک ساڈے کول ریکارڈ دے وچ موجود ہے تاریخ۔ جیو جے حضور نو صحابی لبھن نا، ایو جے صحابی کسے نبی نو نہیں لبھے۔
یہ جے حضور نو اہل بیت لبن نا کسے رسول نو یہ اہل بیت نہیں لبن. یعنی اللہ جنہاں تے نا سمعنا و اطعنا صحابہ تے مکے ہوئے جو سن دے ہیں اطاعت کر دے ہیں. لیکن کیا ایک دن دے وچ کتنا قرآن مکے چ لتھا ہے, کتنا قرآن مدینے چ لتھا ہے. آج چلے جاؤ کسی مفتی کو پوچھو, انہوں یہ نہیں پتا. 63% قرآن مکے چ لتھا ہے, 37% مدینے چ لتھا ہے. شریعت دی آیتاں نہ ہون دے برابر ہیں مکہ دے وچ. قانون دی آیتاں ہے نہیں کوئی نہیں مکی قرآن دے وچ, جیڑا کہ 63% ہے. اس قرآن دے وچ کوئی شریعت دا تذکرہ ہے ہی کوئی نہ. اچھا مکے دے وچ ہیں صحابہ 5 نمازاں پڑھ دے ہیں, کوئی نہ. کتنی پڑھ دے ہیں؟ 2. کدن تائیں 12 سال, ایک فجر دی ایک عشاء دی بس. باجماعت جمعہ پڑھ دے ہیں, ہائی کوئی نہ باجماعت نماز. رمضان دے روزے رکھیں دے ہیں, روزے ہی کوئی نہ ہے. زکات دین دے ہیں, نہیں جی زکات دا قانون ہی کوئی نہ آئی. عشر دین دے ہیں, نہیں جی عشر دا قانون ہی کوئی نہ آئی. عورتیں حجاب پہ دیا, نہیں جی حجاب دیتا ہے ہی کوئی نہ ہے. شراب نہ پیندے, نہیں پیندے ہیں, منائی نہ کی اللہ نے. سود نہ کھاندے, نہیں جی کھاندے ہیں. دیکھو نا کتنی پٹیاں بنی ہیں علماء نے ساڈی اکھاں تے. تانوں لگدا پہ یار کی گلاں کریندا پیا. تانوں پتہ ہے یہ لوگ کون ہیں؟ یہ مکے دے مسلمان کون ہیں؟ السابقون الاولون. اللہ دے سارے تو اگے ہیں. نمازاں بھی 2 پڑھ دے, زکات بھی کوئی نہیں دیندے, عشر بھی کوئی نہیں دیندے, سود بھی کوئی نہیں منا, شراب بھی کوئی نہیں منا, سور بھی کوئی نہیں منا, پردہ بھی کوئی نہیں. اللہ دے جی ہو جے این نا ای ہو جے کدی آمنے ہی نہیں. عجیب گل ہے کہ نہیں, دماغ ایک باری پھر جا سی. میں مفتی صاحب نے وارننگ دیتی ہے, ایک بار تو دماغ پھر جا میں میری گل حقائق ہے. کدن روزے فرض ہوئے 2 ہجری دے وچ, نماز باجماعت کدن ہوئی 2 ہجری دے وچ, شراب کدن منع ہوئی 5 ہجری. یہ تو قوم نو دسیا ہی نہیں گیا. صحابہ نو حضور نے ہکے دے مومن نہیں بنا دیتا, آہستہ آہستہ. جویں ساڈے مشائخ صحابہ الدین سہروردی کمال دی مثال دیندے, آندے حضور نے صحابہ نو این تبدیل کیتا ہے جویں لڑکا بالغ ہون تے تبدیل ہوندا ہے. چھوار ہے نا جس دے بالغ ہوندا ہے اس تو پہلے ساری ہی اونوں بہنا لگدی ہیں, تو اس تو بعد اونوں سوائے اپنی بہناں تے کوئی بہن لگدی نہیں. ہکے دن دے وچ اون دی تمام ترجیحات بدل جاندی ہیں, ویکھن دا انداز بدل جاندا ہے. پر کسے کو میں پوچھنا ہاں بھی کیڑے دن تو بالغ ہویا, کوئی بندہ دنیا دا جواب نہیں دے سکتا. اے ہے اللہ دا سسٹم. اتنا آہستہ آہستہ تبدیلی لے آئے مصطفیٰ کہ سارا کچھ تبدیل ہو گیا انہاں دا. پر کسے صحابی کو پوچھو کیڑے دے تیرے تبدیلی آئی ہے, انہوں کوئی پتہ نہیں. کیویں شراب پیندے پیندے چھڈ گیا, کیویں 2 نمازاں تو 5 تے چلا گیا, کیویں 5 تو باجماعت نمازاں تے چلا گیا, کیویں جہاد کرنے شروع کر دیتے. او جڑے خود گمراہ ہیں لوگاں دے امام کیویں بن گئے, کسے صحابی کو پوچھو نا. سیدنا ابوبکر صدیق نو بھی نہیں پتہ ہونا کس نے میری تبدیلی آئی, کیونکہ اے ہوندا ہے کامل پیر. جویں اللہ بچے نو بالغ کردا ہے نا, کامل پیر ایں مرید دا تزکیہ کردا ہے کہ بالکل وہ بدل جاندا ہے کہ اونوں پتہ بھی نہیں لگدا, اونوں کوئی بوجھ نہیں لگدا. ہن میں پوچھدا پیا تواڈے کول کہ 60% تو زیادہ قرآن مکے دے وچ لتھا ہے, اون دے وچ شریعت دی کوئی گل کوئی نہیں. قرآن گلاں کی کریندا پیا مکے دے مسلماناں نال. کیوں قبلہ مفتی صاحب, کیوں قبلہ حافظ صاحب, مکی آیتاں کی بولیندیاں ہیں؟ نماز دے بارے تے نہیں گل کریندیاں, روزے دے بارے تے گل نہیں کریندیاں, حج دے بارے تے گل نہیں کریندیاں, زکات دے بارے تے گل نہیں کریندیاں, جہاد بھی نہ کر سکدے مسلمان. گل کی کریندی پئیاں مکی آیتاں؟ تزکیہ نفس, تزکیہ قلب, تسخیر کائنات, تصور خدا,
تصور توحید، تصور رسالت، تصور آخرت، اخلاقیات، آداب، اے موضوع ہیں. سمجھ آمدا پہ ہے؟ سمجھ آمدا پہ ہے؟ اے موضوع ہیں تے اے موضوع ہن پورا قرآن دے وچ 6666 آیتاں ہیں. کوئی میں دس سکدا ہے قانون دی آیتاں قرآن میں کتنی ہیں؟ 500. بہت زیادہ چھک لو 550. یعنی 9% قرآن شریعت دی گل کریں دا، 91% گلاں ہی ہور کریں دا. تے سانو تساں پھسا دیتا ہے کہ جیڑی فقہ تے حدیث دی کتاب ہے یہ 100% ہے. کہڑے ڈرامے ہیں؟ تہاڈا کی خیال ہے اسی ایویں تہاڈی گلاں من جسا نہیں میاں؟ اسی بھی جب تک سنارے طرح اگ دے اوتے رکھ کے سونے نو کھوٹ نہ کٹے سائے اسی تہاڈی گل نہیں مننی. مینوں وہ کتاب دکھا جہدے وچ 9% شریعت دی گل ہوے 91% اور گلاں ہون. محدثاں دی کتاب دکھا دے. محدثاں دی پوری کتاب دے وچ ایک باب ہوندا ہے کتاب الرق، باقی ساری شریعت دی گلاں ہیں. یعنی جس تے قرآن 9% بولیندا ہے اس تے محدث نے پوری کتاب لکھ دیتی. جس تے قرآن 91% بولیندا پہ اندوں تے گل ہی کوئی نہیں. فقیہ 100% قانون تے گل کردا ہے. اونا موضوعات اوندا میدان ہی نہیں جیڑے 91% موضوعات قرآن نے چھوڑ چھڑے. جیڑا قرآن مینوں دسیندا پہ ہے ویکھو قرآن دی مثال شریعت دی مثال بالکل ایویں جویں کدی بلڈنگ ویکھی نے شہر دے وچ جا کے. ایک بلڈنگ ہوندی نا 4-5 منزلہ ہوندی پوری عمارت نظر آمدی. ایک ہوندی بنیاد جس دی وجہ تو وہ عمارت کھلوتی وہ بنیاد نظر نہیں آتی. اے قرآن دا 9% اور شریعت دی عمارت ہے جیڑی نظر آمدی. 91% او تصورات او نظریات او عقائد او معرفت نفس، معرفت خدا، معرفت رسول، معرفت اہل بیت، معرفت صحاب رسول، کائناتی تصورات او ہیں. اے تے انہاں کتاباں دے وچ کوئی نہیں. اے 91% قرآن مینوں اس کائنات دی معرفت دیندا پیا ہے. میرے ارد گرد کی ہے مینوں اپنے بارے دسیندا پیا تو کی ہے. اللہ اپنے بارے دسیندا پیا میں کی ہاں. مصطفیٰ دے بارے دسیندا پیا اے کی ہے. سخر لکم اللیل والنہار والشمس والقمر والنجوم. اے بندے اے میرا قرآن پڑھے والے اے رات دن چاند سورج تارے سارے تیرے غلام ہیں. اسی کدی چھیڑے ہے موضوع تذکیر کائنات چھیڑے ہے موضوع. 91% قرآن ای سٹیج تو کدی بولے ہی نہیں گیا علماء دے سٹیج. ٹھیک ہے ہن ایک قرآن 91% میرے قلب دے وچ نا ایک انقلاب برپا پیدا کرندا پیا. میرے قلب نو دین دے سانچے دے وچ اللہ ڈھالدا پیا. میرے جذبات نو نقطہ عدالت دے اوتے لے کے آندا پیا. میرے اندر بینات دا نور بھریندا پیا. مینوں کدی میرے رشتیاں دے حقوق دسیندا پیا. کدی مینوں میرے رشتیاں دے متعلق فرائض دسیندا پیا. کدی مینوں رسول دے آداب دے اوتے لیکچر دیندا پیا. کدی اللہ اپنے ادب دے اوتے گل کردا پیا. اللہ آندا پیا اپنے ارد گرد ویکھ میں تیرا کائناتی تصور ٹھیک کراں. کائناتی تصور دے 3 سوال ہوندے 3 سوال. میں کی ہاں؟ میرے ارد گرد جڑے اے کی ہیں؟ میرا حق کی ہے؟ جڑے میرے ارد گرد ہیں انہاں دا حق کی ہے؟ میں جس چیز نو حق آندا پیا اون دا حق کی ہے؟ اے 3 سوال ہیں کائناتی تصور دے. اے 3 کلیئر نہ ہوون انسان دا ذہن باویں انہوں مار مار کے تسی مفتی بھی بنا دیو نا او ایویں سوال لے کے اسی کسے میرے جی ہو جائے ملنگ کول کہ پھس گیا سمجھ نہیں آمدی پئی. میرا سچ کی ہے؟ میری حقیقت کی ہے؟ ارد گرد جیڑی میری کائنات ہے یہ بھی حقیقت کی ہے؟ میں جنوں حقیقت سمجھدا پیا اون دی حقیقت کی ہے؟ اللہ دے سنوریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم حتی یتبین لہم انہ الحق اولم یکفی بربک انہ علی کل شیء شہید الا انہم فی مریۃ من لقاء ربہم الا انہ بکل شیء محیط.
مکی آیت ہے، کمال۔ اللہ دا اے بندے تیرے ارد گرد تینوں جو نظر آتا پیا نا اون دی ہکو حقیقت ہی میری آیت ہے۔ اے درخت میری آیت ہے، اے بتی میری آیت ہے، آسمان میری آیت ہے، حسین میری آیت ہے، یزید میری آیت ہے، فرعون میری آیت ہے، موسیٰ میری آیت ہے۔ سنوریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم، اپنے اندر ویکھ، تیرے اندر بھی میری آیت ہیں، تو بھی میری آیت، جیڑی ارد گرد چیزاں تینوں نظر آندیاں پئیاں او بھی میری آیتاں، تے کیوں تینوں بھی کھیندا پیا، یہ آیتاں کیوں بھی کھیندا پیا، حتی یتبینا، بینات آگے نا، حتی یتبین لہم انہ الحق، تاکہ انہاں نو یہ بین ہو جاوے، انہاں دا ذہن صاف ہو جاوے، او جان لمن کے بس اوہ حق ہے۔ اے ساری چیزاں محض ہوندیاں نشانی ہیں، انہاں دی اپنی حقیقت کوئی نہیں۔ اگر کوئی حق ہے تو وہ اللہ ہے۔ اولم یکفی بربک، کیا کافی نہیں مصطفیٰ تیرے واسطے ایو جیا رب، انہ ولا کل شیء شہید، اے مصطفیٰ تیرا رب ہر نو ویندا پہ۔ پھر اللہ فرمائندا ہے الا انہم فی مریۃ من لقاء ربہم، اے جڑے انہاں دی ذہن وچ کنفیوژن ہے، شک ہے، پتہ نہیں اسی اللہ نو ملنا ہے کہ نہیں، اسی اپنے کماں دے جواب دیونے کہ نہیں، اللہ دے اے مریا عربی وچ کینو آندا ہے؟ ایک پانی ہوے تالاب دا تے بڑا صاف ہوے، تے نظر آمدی ہوے، کوئی اندے وٹے مارے آوے، اینو مریا آندے عربی، وٹے مارے او مٹی اوپر جاوے تے نظر آمنی بند ہو جائے۔ اللہ نے جڑے میرے تے ایمان لے آندے نا، میں انہاں دے ذہناں دے وچ غبار ربڑ نہیں دیندا، میں انہاں دے ذہن بالکل صاف کر دینا، انہاں دی اکھاں بالکل واضح آویندیاں۔ اے مکی صورتاں ہیں جڑے میرے اخلاقیات، میرے نظریات، میری روحانیت دے وچ انقلاب برپا کر دے پین۔ معاشرے نے علم دی پٹیاں جڑے میرے اکھاں اُتے پائیاں ہیں، قرآن و لند ہے۔ حضور دی ایک حدیث ہے، حضور نے فرمایا العلم حجاب الاکبر، علم سب کو بڑا پڑتا ہے۔ میں حالانکہ علمی بندہ تو انہوں پتہ ہے، لیکن میں خود دانا انتہائی خطرناک کھیڑ ہے، علم دی کھیڑ انتہائی خطرناک۔ انہوں نے مینوں مولانا آکھے، بھائی میں کوئی مولانا نہیں، میں کوئی علامہ نہیں، میں ایک 2 ٹکے دا قرآن دا طالب علم۔ جیڑا بندہ اپنے آپ عالم آندا ہے نا، سمجھ لو انہوں تو کچھ پتہ نہیں، کسی ہور نو کچھ پتہ ہو سی، انہوں کچھ پتہ نہیں۔ بے وقوفی ہے اپنے آپ دا علم دا دعویٰ کرنا، بڑا خطرناک ہے، بڑا بڑا پردہ ہے علم۔ معاشرہ علم دی پٹیاں میری اکھاں تے بنیندا ہے تے قرآن دا کم ہے، رسول دا کم ہے، وَيَضَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ معاشرہ اللہ آندا ہے رسم و رواج دی بیڑیاں انہاں دے پیراں وچ پا دیندا ہے تے انہاں دے جڑے ہیں نا مولوی تے بڑے بڑے انہاں دے گلاں دے وچ غلامی دے توق پائے ہون انہاں نے۔ میں مصطفیٰ بھیجندا پیا انساناں دی گردناں وچ غلامی دے توق لا دے سی، انہاں دی بیڑیاں کٹ دے سی تاکہ لوگ آزاد قدماں دے نال زندگیاں گزارن۔ مصطفیٰ طے کرنا ہے یہ آج تک کدے کون پڑھ سی؟ یہ تھوڑے والد صاحب پڑھ سی؟ یہ 91% قرآن کون پڑھ سی؟ تسی کیوں اتنے پیچھے ہو دویاں کول؟ وجہ ہے اللہ نے تانوں اپنا خلیفہ بنا کے لائے ہے، جس نے کلمہ پڑھے اللہ کے سورج چند ستارے آسمان زمین سارے تیرے نوکر ہیں۔ میں تو کسی دسی نہیں، میں تے زمین دے واسطے اپنے بھرا دی جان لے لینا، کدی اس بندے نو ویکھیا کہ نوکر واسطے اپنے بھرا نو مار دے وے؟ کی آکسو پاگل ہی ہے نا، کیونکہ ساڈا کائناتی تصور آج تک کسی نے واضح کیتا ہی نہیں، پیر نے بھی نہیں کیتا، مولوی نے بھی نہیں کیتا، نہ پیر صاحب دا خود واضح آئی نہ مولانا صاحب دا خود واضح ہے۔ اس پر مسلمانوں یہ ہے کہ مسلیاں تے کھلوتے رہو، عبادتاں کرندے رہو، تسی ٹھیک ہو جا، سننے ہی ہونا۔ جب تک قرآن دے سانچے چ اپنے آپ نہ ڈھلے سے، جب تک اے 91% قرآن نہ کرے سے، جب تک اے زنجیرہ نہ توڑے سے، اللہ فرماتا ہے یوم نبعث فی کل امت شہیدا علیہم من انفسہم وجئنا بک شہیدا علی ہؤلاء۔ اللہ حضور نو آندا ہے کیسا ہو سی او دن کہ جس دن میں ہر امت دے وچوں
اندے کچھ امام انہاں دے اتے گواہ بنا کے لے اس تے مصطفیٰ تینوں انہاں سارے نبیاں دا امام بنا کے لے اس قیامت دے دن ونزلنا علیک الکتاب مصطفیٰ اساں تیرے تے او کتاب نازل کیتی ہے تبیان کل شیء ہر چیز نو بیان کر دیندی ہے کوئی چیز ادھوری چھڑیندی نہیں اللہ دا ایک واری تو آ تا صحیح تینوں کیوں دے جواب بھی لگ سن تینوں کی دے جواب بھی لگ سن تینوں ہور بھی ایسا ایسا علم دے سا جڑا تیرا وہم و گمان اچھی نہ ہو سی لیکن لقد ارسلنا اسی بھیجیا رسولنا اپنے رسولاں نو بالبینات جنہاں نے انہاں دے ذہناں دے تو غبار لا دیتا جس ویلے غبار لے گیا وانزلنا معہم الکتاب پھر اساں قانون لایا قانون پہلے نہیں پھر اللہ قانون دے اوتے رکیا نہیں بریک نہیں ماری والمیزان اسی کتاب دے نال میزان بھی لایا اس موضوع نو آندے الفرق بین الکتاب والمیزان کتاب تے میزان وچ فرق کی ہے قانون تے میزان وچ فرق کی ہے شریعت تے میزان وچ فرق کی ہے میزان کینو آندے ترکڑی ترکڑیاں کیوں بنیں دے کیوں بنیں دے ترقی پہلے ذہن وچ نقشہ کر لو پہلے بینات پھر قانون پھر میزان سمجھ آ گیا قانون ویچے قانون لاگو کرن تو پہلے بینات ہیں کہ جلے قانون شریعت دا نفاذ ہو گیا ہے ہن المیزان ہے ترکڑی ترکڑی کیوں بنیں گے تاکہ کسے دے نال زیادتی نہ ہوگی نہ ویچن والے نال نہ خریدن والے نال یہ کلو دے پیسے دیتے ہیں تو کلو لگتے اللہ قرآن وچ فرمائندا ہے اللہ اکبر واقیم الوزن بالقسط اپنی ترکڑی نو بالکل سیدھا رکھیا کر کوئی چیز وچیننا ہے یا خریدنا ہے نا ضلالت نہ کریں اپنے ہاتھ بالکل سیدھے رکھ وَأَقِيمُ الْوَزْنَ بِالْقِسْطِ بالکل درمیان دے وچ رکھ ترکڑی نو وَلَا تُخْسِرُ الْمِيزَان خبردار میزان نو گھٹاویں بدھاویں نا میزان کیڑی شے نہ ہے تے کیوں لوڑ ہے شریعت تو بعد میزان دی کیوں لوڑ ہے ان دی وجہ یہ ہے کہ شریعت نو لوگ جس ویلے انہاں دی تربیت نہ ہوئے جے اگر بینات نہ ہوویں انہاں کول تو اس شریعت نو استعمال کرندے دوے لوگاں نو ذلیل کرن واسطے ہن توجہ نال گل سنے شریعت پاکستان تے کیوں نہیں لاگو ہو سکدی ایک تا ساڈے کول بینات کوئی نہیں دوسرا میزان دی کمی ذرا ہن سمجھو شریعت دا غلط استعمال اسلام دی تاریخ بھری پئی چھڑ دیو ہور سب نو حسین نو کیوں قتل کیتا گیا 3000 مفتی نے شرعی فتویٰ دیتا ہے کہ حسین واجب القتل ہے قاضی شرح جڑا قاضی القضات ہے جڑا سب کو بڑا مفتی آئی اسلام دا اس نے فتویٰ دیتا ہے کہ حسین واجب القتل ہے شریعت تا لگی پر حسین قتل ہو گیا میزان قائم نہ ہویا ہے لوگوں میں پٹ پٹ کے مر گیا قرآن نو تھوڑی دیر ٹائم دیتا کرو روز سمجھیا کرو قرآن نو اندے نال دی کوئی کتاب ہے ہی کوئی نہیں میں سارے فلسفیاں نو پی گیا میں سائیکالوجسٹ نو پی گیا میں لٹریچر سارا پی گیا اندے نال دی کتاب کوئی ہے ہی نہیں پہلے نمبر تے بینات دوے نمبر تے شریعت تریے نمبر تے المیزان شریعت کیوں نہیں نافذ ہو سکتی لو جی پاکستان نے شریعت نافذ کریں گے اچھا زنا دی کی سزا ہے ہونے تو میں دسندہ پہ ویڈیو ہے چھوار نو نہ افغانستان وچ روڑے مار مار کے مار دیتا ہے اس نے زنا کیتا ہے ان دی شرط کی ہے قانونی شرط 4 گواہ اچھا پاکستان دے وچ ایک عورت ہے اوندا اپنے بھرا دے نال جھگڑا ہے وہ اپنے 4 رشتہ دار ملا لیندی ہے تے بھرا دے تے الزام لا دیندی کہ اس نے اے کیتا ہے ہن گواہ جنے ہیں یا تا اس نو ذلیل کرن واسطے یا اس مائی نے 10 لاکھ روپیہ انہاں دے دتا ہے پاکستان دے وچ گواہ لب جاندے نا
ਜੱਜ ਜੱਜ ਇੱਥੇ ਵੇਖ ਜਾਂਦੇ ਗਵਾਹ ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ। ਜਾਓ ਤੁਸੀਂ 15,000 ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਮੁੱਚਲ ਕੇ ਜੀ ਤੇਰੇ ਚਾਹੀਦੇ ਦਾ ਅਦਾਲਤ ਹੀ ਲੈ ਦੇਵਾਂ। ਹੁਣ ਜਿਸ ਵੇਲੇ ਜੱਜ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹ ਕੇਸ ਹੋ ਸੀ, 4 ਗਵਾਹ ਵੀ हैं, ਮੁद्दाईया भी मौजूद है, की करे सी जज जिवें अज संसार किया अफगानिस्तान। शरीयत लागू हो गई, क्या मीजान कायम हुआ? कानून तो नाफिज हो गया, क्या अदल और इंसाफ होया? नहीं नहीं नहीं। ये याद रखो, अदल होर चीज है, कानून होर चीज है, इंसाफ होर चीज है। इस गल समझिया है, नाजुक गल है। शरीयत किसी होर चीज का ना है, मीजान किसी होर चीज का ना है। आले मादे दो में हिको है। ओ भाई अगर रोवे ना हिको, अल्लाह ना करे आए। अंजलना हुमुल किताब, अंजलना माअहुमुल किताब वल मीजान, अल फर्क बैनुल किताब वल मीजान। अल्लाह ने मैं किताब नाजिल की ते नाल मीजान नाजिल किया। किताब होर शे, मीजान होर शे। पाकिस्तान जी हो जे मुल्क दे विच अगर तुसी नफाज़े शरीयत शुरू कर दियो, लो जी असी कुरान पढ़ते पे हैं, एक दिन आप सारे मिल के आए तमदी है वसारे को वसारे का, तो जेड़ा बंदा चोरी करे या माई चोरी करे, फक्ताऊ अयदिहुमा जज़अम बिमा कसबन नकालम मिन अल्लाह, अल्लाह दे उन्हां दे दोवां दे हथ कट दियो। माई चोरी करे उनका हथ कट दियो, बंदा चोरी करे हथ कट दियो। चोरी दे गवाह कितने चाहिए? 2। फैसला किसने देना है? जज ने। जज कौन है? जेड़ा वकील आई कल, वकील किवें बनया आई? उसने डिग्री लई आई वकालत दी। वो डिग्री किवें लई आई? रिश्वत दे के। आखनी गल्लां आसान है। जब तक तुम ये बकवास करेंगे ना सुनो कौम नूं शरीयत नाफिज होवे सब कुछ ठीक हो जाती, नहीं। यजीद ने भी शरीयत नाफिज की आई, खलीफा मामून ने भी शरीयत नाफिज की आई, सारे दे फतवे आए। शरीयत कोई इंसाफ दा कानून वसीला है, इंसाफ दा खुद इंसाफ नहीं। कानून वसीला है अदल दा, खुद अदल नहीं। खुद अदल ते खुद इंसाफ है। अल मीजान उन्हें समझे सयां दे के कुरान अल मीजाना दा के भाई पाकिस्तान दे शरीयत नाफिज करो जी। कुरान आंदा है कि माई चोरी करे उनका भी हाथ वट दियो, औरत चोरी करे उनका भी हाथ वट दियो। असी जी अज तू हदूद ऑर्डिनेंस, जेड़ा चोरी करे सी उनके हाथ वड़ी से। फैसला कौन करे सी? जज। जज कौन है? वकील। वकील भी सनद की है, पैसे दे के ले। वकील बन गया, सियासी जमातों में शामिल हो गया, प्रेशर पा के जज बन गया। हुण जज बन गया कि हर वेले डर रहे जी मैं फैसला हुकूमत के खिलाफ दिता, मैनू कट दे सन। जज की कीमत लगती है। हाई कोर्ट का जज जरा महंगा है, सैशन कोर्ट का, सिविल कोर्ट का उसको सस्ता है, मजिस्ट्रेट उन्होंने को सस्ता है, पर सारिया की कीमत। जज भी बराए फरोख्त, डिग्री भी बराए फरोख्त, उत्थे जाके तुहानू सैशन कोर्ट तो गवाह भी लभ जा 20,000। इस मुल्क अगर तुसी शरीयत नाफिज करे तो ऐसा 80% मुल्क झूठे चोरी के केसां दे विच टुंडा हो जासी। चोरी पकड़े, अच्छा जी एक बंदा वाकई पकड़या गया, क्यों? मेडिकल स्टोर तू दवाई चोरी करेंदा पिया, पकड़या गया, गवाह भी लभ गए, लोगों ने वेख्या भाई क्यों चोरी करता पिया। चंगा भला काम करेंदा आई, पैसे आए, एनएफटी आई, पैसा लाया, एनएफटी हर शे लै गई। रोंदा रहा अदालतें जाके, कोई इंसाफ नहीं मिलिया। एनएफटी वाले दे नाल उतरियां दी मिली भगत आई गए। हुण ए बंदा अपनी बच्ची जेड़ी मरदी पई है उनदे वास्ते गवाह चोरी करेंदा पे, या एक बंदा नान चोरी करेंदा पे कि मेरा बच्चा जेड़ा भुख नाल रोंदा पे ते मेरे कोल वसीले कोई नहीं, क्योंकि एडी करप्ट गवर्नमेंट है, एडा करप्ट निजाम है, हलाल दे विच कुछ लभदा ही नहीं। इस मुल्क के जजां नूं कोई सजा नहीं, इस मुल्क के फौजियां नूं कोई सजा नहीं, इस मुल्क के सियासतदानां नूं कोई सजा नहीं, इस मुल्क की पुलिस नूं कोई सजा नहीं। हाँ जेड़ा नान चोरी करदे पकड़या गया उनके हथ कट गए, इंसाफ है। और मियां असी शरीयत दा भार चावण जोगे हाँ ही नहीं। क्यों नहीं मनींदा मौलवी?
کیوں نہیں پیر نو یہ گل سمجھ آتی؟ نہ ساڈے اخلاقیات ہیں، ساڈے کول تے گوڑے چنگے، مر جاوے جھوٹی گواہی نہ دے، ابھی قرآن تے ہاتھ چاہ کے 20,000 روپے جھوٹی گواہی دینے ساڈے تے شریعت۔ او میاں اے جیڑا ہوندا ہے نا قانون، جب تک معاشرے دی اخلاقیات تے نظریات صحیح نہ ہوویں، دنیا دا جیڑا مرضی قانون لا دیو اس معاشرے دے وچ کچھ چنگا نہیں ہونا، کوئی شریعت اس قوم دا کچھ نہیں کر سکتی جب تک بینات تے پھر المیزان، یہ دو چیزاں ہو سین تو اس ویلے فائدہ ہے۔ ہن اسلام دے وچ ویکھو نا، اسلام نے جتھے بھی اپنا قانون بیان کیتا نا، کمال ہے کتاب اللہ، جیڑا قانون دے تے اللہ نے سب کو زیادہ بحث کیتی۔ تانوں پتہ ہے قرآن دے وچ کیڑا قانون ہے جے دی اللہ نے سب کو زیادہ بحث کیتی؟ میں دا پیا نا حفظ کرن نال گل نہیں بننی، اے اچے اچے سراں دے وچ کرت کرن نال گل نہیں بننی، گل بننی سمجھ کے۔ سب کو زیادہ جس قانون نو اللہ نے ڈسکس کیتا ہے نا قرآن، طلاق دا قانون، کہ ہر دو آیتاں تو بعد اللہ آندا ہے اتقوا اللہ، بندے نو آندا ہے ڈر اللہ کو، یہ طلاق لیندی بھی انہاں دا ڈر اللہ کو، مینوں پتہ تیرے دل دے وچ کی چلدا پیا، مینوں پتہ تیری نیت کی ہے۔ کیوں قانون دے نال تقوی کیوں؟ اللہ سمجھائندا پیا کہ اگر معاشرے دے وچ تقوی کوئی نہیں، اوور آل معاشرے نو میرا ڈر کوئی نہیں، اون دے اوتے شریعت نافذ کرن دا کوئی فائدہ کوئی نہیں، او شریعت دے قانون استعمال کرے سے تے کربلاواں برپا ہو جاسے۔ اس پروں جدن بھی قانون دی بحث ہوندی ہے نا، وکیلاں کول جاؤ تو دو بحثاں کریندے ہیں، لیٹر آف دا لا، اسپرٹ آف دا لا۔ قانون دا لکھی ہویا تحریر کی ہے تو تحریر چاندی کی ہوندی، روح کی ہے۔ کتاب ہے لکھی ہویا قانون، میزان ہے ان دی روح۔ اے سمجھن دی گل ہے نا، میزان ہے ان دی روح، اے ہے الفرق بین الکتاب والمیزان۔ کتاب ہے لکھے ہوئے سامنے، اے بھئی زانی نو اے سزا ہے، اے چوری کرنے والے نو اے سزا ہے، فلاں نو اے سزا ہے، فلاں نو اے سزا ہے، اے لکھے ہوئے ہیں۔ پر چاہتا کی ہے اللہ سزا دے کے؟ وہ چاہتا ہے معاشرے دے وچ عدل و انصاف ہوئے، معاشرے دے وچ ظلم نہ ہوئے، تے جیڑا معاشرہ ہے ہی ظالماں دا، انہوں تسی امام ابو حنیفہ دی فقہ بھی دے چھڑے سونا، اس فقہ نو لے کے تانوں پتہ ہے فقیہاں دا، ساڈے حنفی فقیہاں دا ایک فتوی ہے کہ جی مالکیاں نو رشتہ نہیں تسی دے سکدے۔ مالکی تے حنفی دا نکاح حرام ہے۔ اج لوگ مینوں آندے جی شیعہ سنی دا نکاح، میں نہ سٹ پیا، تو تم اہل سنت و جماعت تے فتوی آ کے میں تینوں بکا دینا۔ حنفیاں دا فتوی ہے کہ اسی دی مالکیاں نو نہیں دے سکدے، مالکیاں دے اسی حنفیاں دی نہیں لے سکدے، عیسائیاں دی لے سکدے، یہودیاں دی لے سکدے۔ یہ تو مذاق ہے۔ جس ویلے معاشرے کرپٹ ہوئے نا، جس ویلے روحاں کھوکھلیاں ہو جاویں، جس ویلے نفس امارہ چڑھ کے بلند ہوئے، اس معاشرے دے اوتے شریعت دا بھار پامنا بالکل غلط ہے۔ اس بار بولنا ہے لقد ارسلنا رسلنا بالبینات وانزلنا معهم الکتاب والمیزان لیقوم الناس بالقسط، تاکہ وہ قسط قائم کر دیں۔ ہوئے ہوئے اتنے بھی سمجھنے دی گل ہے، میزان نو سمجھنا جڑا نا، تو دیکھو نا ہن تے نال ہی اللہ دے وانزلنا الحدید، اس آیت دے وچ لوہا کیوں آ گیا؟ لوہے دا کی تعلق ہے بینات دے نال؟ لوہے دا کی تعلق ہے قانون دے نال، شریعت دے نال؟ لوہے دا کی تعلق ہے المیزان دے نال؟ یہ سوال دا جواب تو دیونا پوسی نا۔ لوہا استعمال کیڑی شے چ ہوندا ہے؟ پرانے زمانے دے وچ جے دے کول لوہا ہوندا ہے اوہ فوج جتدی ہے، جن دی تلوار جتنی چنگی ہوندی ہے، خنجر جتنے چنگے ہوندے ہیں، ڈھالاں جتنی چنگیاں ہوندیاں ہیں، زرہ جتنی چنگی ہوندی ہے، اتنی وہ فوج جتدی ہے۔ حضرت سلیمان نے دنیا تے حکومت کیوں کیتی؟ اللہ دے اسیاں دے ہاتھ دے وچ لوہے نو پگھالن دا فن دے چھڑیا، اودے نال تلواراں ایسی گھڑدا ہے، دنیا دی تلواراں ٹوٹ جاندیاں نے تے فوجیاں دی چلدیاں رہندیاں۔ حدید لوہا طاقت دی نشانی ہے۔ اج بھی تسی ویکھو، اچھا ہونے دے وچ ویکھو نا، میں کیوں اے الحدید نو جوڑیندا پیا؟ کیونکہ حضور
چند ایک انہاں رسولاں چ وہ ہیں جنہاں نو اللہ نے قانون دیتا ہے، اے بھی لوگاں نو نہیں پتا۔ اللہ نے ہر نو قانون نہیں دیتا، ہر رسول دے اوتے بوجھ نہیں پایا، ہر نبی اوتے بوجھ نہیں پایا کہ تو قانون نافذ کرنا ہے۔ حضور دے اوتے بوجھ پایا، حضور تو پہلے کس تے بوجھ پایا؟ قرآن نے۔ دو ہی نبی ہیں قرآن وچ قانون دے، حضور تے حضرت موسیٰ۔ پہلا حکم قانونی طور تے جہاد دا حضرت موسیٰ نو ہے، دوسرا حکم حضور نو ہے۔ جا کے قرآن پڑھو، حضرت صالح، حضرت نوح، حضرت آدم، حضرت شعیب، حضرت یونس، حضرت عیسیٰ، حضرت ہود، حضرت ابراہیم، کسی نے جہاد کیتا ہے؟ قانونی کو نہیں جہاد دا۔ سب کو پہلے حضرت موسیٰ نو اللہ تعالیٰ نے حکم دیتا ہے جہاد دا، قانونی جہاد دیتا ہے۔ تے کمال یہ ہے کہ موسیٰ نو جہاد کہنے نہ کرنا چاہیے فرعون نال، لیکن جس ویلے فرعون کو بھیجیا نا تے فرمایا دو بھراواں نو اذهبا الى فرعون انه طغى، دوویں بھرا جاؤ، اے فرعون بڑا باغی بن گیا، بڑا سرکش بن گیا، دوویں بھرا جاؤ، کی کرو؟ لڑو اون دے نال؟ نہیں، فقولا قولا لینا، تے بڑے پیار نال گل کرنی ہے، یعنی فرعون دے نال جہاد نہیں کرنا، تبلیغ کرنی ہے، پیار دے نال گل کرنی۔ اتوں نکلے، انہوں نے سمندر پار کیتا، فرعون غرق ہو گیا، صحرائے سینا دے وچ چلے گئے، اتھے صحرائے گوبی دے وچ چلے گئے، بھٹکدے رہے، پھر اللہ نے توریت دے دیتی، توریت آ گئی، ایک امت بن گئے نا جس ویلے حضرت موسیٰ دے منن، پھر اللہ نے قانونی جہاد دیتا، ہن تسی جہاد کرنا۔ قرآن سوچنے والے کو ہم دنیا بھی نہیں دیتے ہیں، سوچنے واسطے تیار تو ہو، قرآن پڑھن واسطے تیار تو ہو۔ اللہ ایسے ایسے علم تیرے اتنے کھلے سی نا کہ تیرے پیو دادے کبھی سوچے ہی نہ ہو سے۔ یہ نہیں کہ میں کو بڑا عالم ہاں، میں تو کیا ادنا درجے دا طالب علم ہاں قرآن دا، لیکن پیار ہے قرآن دے نال، اینو واقعی اللہ دی کتاب سمجھنا، خالی ثواب دی کتاب نہیں پڑھدا، اپنی اصلاح دی کتاب سمجھنا۔ ہن حضرت موسیٰ نو دیکھو دو چیزاں ہیں جن دے واسطے نبی آمدا ہے، ایک قانون، ایک اخلاقیات۔ قانون نو قرآن کتاب آندا ہے، اخلاقیات نو المیزان آندا ہے۔ اے ذرا سمجھو، میں ہن تہاڈے سامنے 4-5 مثالاں دینا، تسی مینوں دسنا ہے کہ یہ قانون ہے یا اخلاق ہے۔ سخاوت شریعت دا حصہ ہے یا اخلاق دا حصہ ہے؟ دسو، سخاوت کی ہے؟ شریعت دا کوئی تعلق نہیں، اخلاق ہے۔ مخلص ہونا قانون ہے یا اخلاق ہے؟ عاجز ہونا، انکساری ہونا قانون ہے یا اخلاق ہے؟ موٹر وے تے 120 تو گڈی گئی، 2000 دی چلان ہویا، اے قانون ہے یا اخلاق ہے؟ قانون ہے نا۔ اچھا لال بتی تے گڈی نہیں روکی، اگاں ود گئے، 500 روپے دا چلان ہو گیا، اخلاق ہے کہ قانون ہے؟ قانون۔ سمجھ آندی پئی نا؟ ادھر سب نو پتہ، سب کچھ ہر کسی نو پتہ ہوندا ہے۔ ہن اگر میزان چھڈ دیو نا، اخلاق چھڈ دیو، ان کوئی سزا کوئی نہیں، لیکن اگر تسی قانون توڑ دیو سزا ہے۔ عجیب گل قرآن دے وچ۔ دیکھو اچا بولنا، ساڈے عادت ہے، ساڈے علماء نو اج کل ویکھ لو تسی، اے مائک اس پر گورے نے بنایا ہے تاکہ تو ہولا بھی بولے نا سارے نو آواز آئے۔ اس ضرورت نا ایک کو انگریز نویں مسلمان بو بو، میں حیران رہ جانا انہاں نو ویکھ کے، او یار یہ کی نمونے ہے؟ سپیکر سامنے پہ آرام نال بول۔ اللہ نو بڑی نفرت ہے اچا بولن والے نال۔ اللہ قرآن چاہتا ہے وقصد فی مشیکا وغضض من صوتک انا انکر الاصوات لصوت الحمیر۔ اللہ آندا ہے مٹھا بولیا کر، کھوتے ہیں جڑے اونچی آواز نال بولے۔ اللہ آندا مینوں سخت نفرت ہے کھوتے دی آواز نال، سب کو گندی آواز کھوتے دی ہے۔ عالم دین بھی ہے نا تے منہ چ تھکا نکل دیا پیاں ہو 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 ہوتا پہ، اللہ تو کھوتا ہے۔ اے آیت کیوں پڑھے سی ہن عالم؟ اس سٹیج تے آیت کیوں پڑھ سی؟ او ناز خان جڑا او جناب این لگدا ہے جویں کوئی فرعون سن لوے اون دے سر تے جاگ پوسے، اتنا اونچا پڑھدا ہے۔
وہ عالم جڑا اتنا اچا بلند ہے کہ لوگوں نو لگتا ہے ساڈے ہنے کلیجے تے دماغ سر تو باہر آ جاسے، وہ آیت کیوں پڑھ سی؟ ہن اچا بولنا، نرم لہجہ رکھنا، دھیمی آواز دینا شریعت ہے یا اخلاق؟ اخلاق ہے۔ کوئی اچا بھی بولے اللہ کوئی سزا نہیں دیتا، کوئی سزا کوئی نہیں ہوتی۔ اگر کوئی بندہ بخیل ہے، پیسے نہیں خرچیندا، کسی غریب دی تکلیف دے کے انہوں احساس نہیں ہوندا، بد اخلاقی ہے لیکن غیر شرعی نہیں۔ کوئی بندہ کسی نو تانے دیندا ہے، غیر اخلاقی حرکت ہے، غیر شرعی کوئی نہیں، ان کوئی سزا کوئی نہیں۔ تانا دیون دی کوئی سزا کوئی نہیں اسلام دے، اچا بولن دی کوئی سزا کوئی نہیں، بدتمیزی کرن دی کوئی سزا نہیں، کیونکہ میزان اتنا بڑا ہے۔ وَوَضَعَ الْمِيزَانَ، قیامت دے دن اللہ نے میزان لاونا ہے، کتاب نہیں لامنی۔ اخلاق تو جڑا بندہ ڈگدا ہے وہ اتنا برا ہے، اللہ دے دنیا دے وچ ہر سزائیں دے واسطے چھوٹی ہے، اینو لے آونا حشر دے میدان اتھے میں پوچھتا کیویں اچا بولنا ہے، اتھے میں پوچھتا تانے کیویں دینا ہے۔ دنیا دے وچ اللہ انہاں عملاں دی سزا دیندا ہے جڑے شرعی ہیں، جنہاں دیا سزا دنیا دے وچ ممکن ہے۔ میزان دی سزا جڑا میزان قائم نہیں کردا اون دی سزا دنیا دے وچ ہے ہی کوئی نہیں، اونوں اللہ اگا نہیں بڑھسی۔ حضور صرف شریعت نافذ کرن نہیں آئے، حضور چار کام کرن آئے۔ اپنے موضوع دے پاس ہن جاندا پیا۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ تانوں جویں دوڑے تے شعر یاد ہے نا، مینوں قرآن انج یاد ہوندا ہے، باقی میں پھس جانا شعراں تے مینوں ویکھنے بمبے تے اللہ دا شکر ہے قرآن جڑا نا جاری رہندا ہے۔ اللہ نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم، اللہ نے سب کو بڑا احسان مومناں تے کیتا کہ اللہ تعالیٰ نے انہاں دے وچوں، انہاں دی نسل دے وچوں ایک بندے نو کھڑا کیتا رسول بنا کے۔ اس نے چار کام کر لیں، یتلو علیہم آیاتہ، ساڈی آیتاں دی تلاوت کرنی۔ یہ آیتاں قرآن دیاں نہیں، عربی سدھی کر اپنے اطلع علی، نشانیاں دے وچوں نشان لبنا۔ یتلو علیہم آیاتہ، مصطفیٰ تیرا پہلا کام ہے انہاں دے اوتے بینات کھول دے، جیڑی شے بھی ویکھے انہاں نوں پتہ لگے نشانی ہے، ایندا نشان میں ہاں۔ کیونکہ آیتاں دی قرآن دے وچ دو قسم ہیں، ایک میرا وجود بھی آئے تھے، جو کچھ میرے ارد گرد اے بھی آئے تھے، قرآن جو لکھے ہویا وہ بھی آئے تھے۔ مصطفیٰ کو خالی قرآن پڑھ کے نہیں سناونا اپنے صحابیہ نوں، انہاں دی اکھاں تو پٹیاں کھول دیونیاں، ویکھن بندیاں نوں تے نظر انہاں نوں خدا۔ اللہ اکبر، ہر نشانی کو نشان تک پہنچے۔ یتلو علیہم آیاتہ ویزکیہم، تزکیہ کرے انہاں دا۔ تیرا کام میں پہلے انہاں نوں آیتاں کھول دیونیاں، دوسرا کام ہے انہاں نوں پاک کر دیونا۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، تے جڑا قانون میں دیتا ہے ان دی تعلیم کر، خالی ہونی والحکمہ، تے حکمت بھی دیونی ہے، حکمت میزان۔ ہائے ہائے واہ میرے اللہ، واہ میرے اللہ، تو کی سمجھنا ہے خالی اللہ محل خطاب تے تیری جان چھوڑ جاسی محدث فقیہ؟ یتلو علیہم آیاتہ ہی کون کرے سی، یزکیہم کون کرے سی، والحکمہ کون کرے سی؟ ایتا ہے نہیں کوئی نہ توڑے کوئی چیزا۔ صوفی دی لوڑ کیوں ہے؟ میں اسے پاسے جاندا پیا، میں بالکل اپنی آخری بنیاداں دے اوتے آ گیا، پر سوچو کیوں لوڑ ہے؟ اسی کیا واقعی اللہ دا کام کردے پے ہیں؟ ہن اخلاق دے اوتے حد اللہ کیوں نہیں لیندا؟ اگر میں بد اخلاق ہاں میرے تے سزا کیوں نہیں لیندی؟ ان دی وجہ یہ ہے کہ اخلاقیات دی رینج بہت وڈی ہے، شریعت دی رینج چھوٹی ہے، اخلاق دی رینج بہت وڈی ہے، تسی اخلاق دا قانون نہیں بنا سکتے۔ مثال دینا تانوں، فلسفی رگ میری پھڑے کٹھی ہے، مثال تانوں ویکھو کیسی کمال دی بنا کے سنائینا۔ دو پتر ہیں، دو پیو ہیں، دوویں پیو بدتمیزی کریں دے، بہت بدتمیز ہیں اپنے بچیاں دے نال۔ ایک پتر گھر چھڈدا پیا، نیت یہ کریندا ہے کہ میں اس گھر ہی رہیا نا تے پیو دے نال میری منہ ماری ہو جائے۔ دوواں دے مر بھی گیا نا، جتنی مرضی بدتمیزی کرے راسا میں اسے کو، ایک گھر چھڈیندا پیا، ایک راندا پیا، دسو انہوں جو وڈا اخلاق کہندا ہے۔
کوئی مفتی فیصلہ دے ہی نہیں سکتا. رینج اتنی وڈی ہے، انسانی اخلاق دے مدارے جتنے زیادہ ہیں، زاویے اتنے ہیں، کہانیاں اتنیاں ہیں. ہر بندے دی اپنی سچویشن ہے، ہر بندے دا اپنی اخلاقی ریکوائرمنٹ ہے. ان دا قانون بن ہی نہیں سکتا، میزان دا قانون نہیں بن سکتا. ہن پتر گھر چھڈیندا پیا او زیادہ صاحب خلق ہے کہ میں پیو نال بدتمیزی نہ کر لواں، تے دوجا جیڑا آندا ہے کہ نہیں بھاویں بدتمیزی کرے میں چپ رہا سارا صحیح سے کول کیونکہ بابا ہے خبتی ہے، لیکن یہ کل پخانہ کرنا پیا کون کروائی سی. دونوں دی اپنی اپنی توجیہ ہے، کسی تے فتویٰ نہیں لگ سکتا. ہن بعض اکثر رسول تے نبی آئے اخلاق دی تعلیم دے میں، میزان دی تعلیم دے میں. تسی قرآن ویکھو حضرت صالح، حضرت عیسیٰ، حضرت شعیب، حضرت نوح، حضرت ابراہیم اخلاقیات دے پیغمبر ہیں. یہ قانون نہیں انہاں نے لے کے آئے، قانون سب کو پہلے حضرت موسیٰ نو عطا ہوئے تے پھر ساڈے رسول. قانون دے واسطے حد لاونا ضروری ہے. کوئی نہ کوئی جرمانہ ہو سی، او چیز قانون ہو سی، ورنہ کوئی نہ ہو سی. تو میں کہا نا کوئی جھوٹ بولیندا ہے ان کی کوئی سزا کوئی نہیں، اس پر وہ سچ بولنا کدی قانون نہیں، اخلاق ہے. لیکن لال بتی بند دیتی 500 روپے جرمانہ، حد لگ گئی، یا جرمانہ آیا اتھائی قانون ہو جاسی. ہن حد لاون واسطے طاقت دی لوڑ ہے. اس پر واللہ المیزان تو بعد آندا پیا وانزلنا الحدید، اسا لوہا لایا. ذرا توجہ نال سنیا، مثال دینا. ایک جج دے عدالت دے کیس گیا، دو براواں دا تنازع آئی، ایک برا نے زمین تے قبضہ کیتا ہویا، دو آندا میری، او آندا میری. جج نے ساری شہادتاں لئیاں، اس نے فیصلہ کیتا بھئی زمین ایندی ہے، اس نے غلط قبضہ کیتا ہویا، فیصلہ دے دیتا. ہن جج خود تا زمین لے کے نہیں آندی معاملے. جج کی کرے سی؟ تھانے چ لکھ سی. تھانہ کی کرے سی؟ انسپیکٹر تے سپاہی بھیجے سی. انسپیکٹر تے سپاہیاں کول کی ہو سی؟ وردیاں تے ایک پیٹی لگی ہو سی جے دے وچ ہو سی پستول، تے پستول بنے ہوئے لوہے دا. الحدید، ہائے ہائے کیا کتاب ہے قرآن. آندا ہے اگر اللہ آندا ہے اگر تیرے طاقت کوئی نہیں نا، تیرے کول اسلحہ کوئی نہیں، قانون نہیں نافذ کر سکتا. انہاں دعا مطلب میں تانوں صوفیانہ دساں اس وقت تانوں چس سی ہوندی، لیکن حالی تائیں یہ سمجھو کہ اللہ تعالی جاندا ہے کہ جنہاں نبیاں نو میں قانون دیونا ہے نا، جنہاں نے قانون نافذ کرنا ہے، او انہاں نو طاقت دیونا بھی ضروری ہے. مثلاً تسی قرآن دے وچ ویکھو کہ بہت سارے نبی ہیں جنہاں نے اللہ نے آکھیا کہ تسی چھڈ دیو انہاں بستیاں نو. حضرت نوح نو آکھیا چھڈ دے، دور چلا جا انہاں کول. حضرت لوط نو آکھیا دور چلا جا. حضرت ہود نو آکھیا بڑا ہو گیا دور چلا جا. حضرت یونس نے بد دعا کر دیتی قوم دی. اللہ نے کی کیتا؟ رسول جس نے نکل گئے قومت عذاب آ گیا. کدی زلزلے آ گئے، کدی اللہ نے آسمان پلٹا دیتا، کدی پتھراں دی بارش ہو گئی، کدی وباواں آ گئیاں، کدی اللہ نے اگ دی بارش کر دیتی. یعنی نبی نو اللہ نے آ کے پاسے ہو جا، میں نہیں بڑھنا. اے او نبی ہیں جو اخلاقیات دے نبی ہیں. لیکن جس ویلے قانون نافذ کرنے والے نبی دی گل ہوندی ہے، اللہ آندا ہے موسیٰ اے جتنی بدتمیزی کر لویں تو انہاں نو چھڈ نہیں سکتا. مصطفیٰ اے جتنی بدتمیزی کر لویں قریش، جتنے باری مرضی تینوں قتل کرنے کی کوشش کر لویں تو نہیں چھڈنا، کیونکہ تو میرا صاحب کتاب ہے. تینوں میں صرف اخلاق دی تربیت واسطے نہیں بھیجیا، تینوں قانون نافذ کرن بھیجیا. اس پر تینوں تلوار بھی دیتی ہے، حدید بھی دیتا ہے تاکہ تو حد جاری کر سکے. اس پر وہ اللہ تعالیٰ قریشیاں نو قرآن چاہتا ہے، صحابہ نو آندا ہے قاتلوہم، انہاں نال قتال کرو. یعذبہم اللہ بعیدیکم، اللہ ہن اے مصطفیٰ تیرے ہتھاں تو سزا دے سی. پہلے اللہ نے خود سزا دیندا. جس ویلے اللہ سزا دیندا ہے نا، قرآن دے وچ اللہ دی سزا کیویں آندی ہے؟ اللہ فرمیندا ہے فات اللہ بنیانہم من القواعد فخر علیہم السقف من فوقہم وآتاہم العذاب من حیث لا یشعرون. اللہ نے جس ویلے میں عذاب دینا نا، میں مکاناں دی بنیاداں نو حکم کرے نا عذاب لے کے آؤ، وہ ہل دے کہ چھتاں انہاں اوتے ڈھے پمدیاں. اللہ آندا میں ایسی جگہ تو عذاب دینا کہ سوچ نہیں سکدے لوگ. لیکن جس ویلے قانون والے پیغمبر آ گئے نا موسیٰ تے اس تو بعد مصطفیٰ،
اللہ آندا ہن سزا بھی تسی دسو، ہن حداں بھی تسی دسو۔ ہائے ہائے ہائے، ہن میرا قانون یہ ہے کہ یعذبہم اللہ بایدیکم، اے صحابہ رسول، اے اہل بیت رسول، اے رسول ہن میں پتھراں دی بارش نہیں کرنی، میں اگ دی بارش نہیں کرنی، وباما نہیں۔ ہن جس ویلے کوئی اے بینات تو بعد انکار کرسی نا قریشیاں ہو، ہن تہاڈی گردن دے اوتے مصطفیٰ دی تلوار ہے، ان دی مرضی عذاب دے نہ دے، چھڑ دیتا مصطفیٰ نے، اللہ نے تاک دیتا ہی سورہ توبہ دی پڑھ لا گردن۔ سمجھن دی گلاں ہیں نا۔ ہن جس ویلے پہلے البینات لوگاں دے ذہن واضح ہوون، نبی آمدا ہے لوگاں نو سمجھ نہیں آمدی، معجزہ لے کے آمدا ہے، نبی چلا گیا میرے واسطے بینات کی ہیں، ولی آئے معجزہ کوئی نہ آئی، کی اللہ نے دیتا کرامت۔ ہن میں تینوں سمجھاواں صوفی تے قرآن کی، پہلا کام ہے لوگاں دے ذہن دے وچوں شک کڈنا ہے، اگر ڈبی ہوئی برات تارنی پوے تو تار، اللہ اکبر، اللہ اکبر۔ اے سمجھو ذرا ولایت نو، ذرا صوفی نو قرآن دی نظر نال دیکھو۔ محدثاں دا دعویٰ کہ اسی امام آئے منیا، فقیہاں دا دعویٰ اسی امام آئے منیا، مفتیاں دا دعویٰ اسی امام آئے منیا، لو جی میرے ایمان نقص آ گیا، مولانا صاحب ذرا کرامت لکھو، مینوں بینات چاہیے، مینوں بینات دکھا تاکہ میرے ذہن دے شک دور ہوئے۔ میں چیلنج کرنا، نہ کبھی کسی فقیہ کول کرامت لکھی گی، نہ کسی عالم کول، نہ کسی مفتی کول تے نہ محدث کول، یہ کرامت دکھائی تا انہاں صوفیاں، انہاں ملنگا، انہاں ولیاں نے دکھائی، پہلی شرط پوری نہیں ہوندی تواڈے کول۔ گلاں بڑیاں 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 کریندے ہو، تہاڈی قسمت چنگی میرے جو ہاتھ نہیں چڑھ دے ہو۔ جو کام نبی معجزے نال کردا ہے اوہ کام ولی کرامت نال کردا ہے۔ جب تک ولی دل صاف نہ کرے، بھاویں وہ کرامت علم دی کرامت نال کرے کہ بھاویں وہ کوئی جسمانی کرامت دکھا کے کرے، اس تو بعد الکتاب اسی تے اس تو بعد المیزان اسی۔ اور کمال ہے اللہ اندر پہ الحدید وانزلنا الحدید، اساں لوہا لایا۔ تانوں پتہ ہے لوہا او دھات ہے جیڑی دنیا تے بن نہیں سکتی۔ فزکس دا کوئی سٹوڈنٹ بیٹھا ہے کوئی جڑا فزکس پڑھدا ہے کہ یہ ڈینسٹی بھائی مولیکولر لیول تے لوہے دی، قرآن جڑا ہے نا تانوں ہر علم دی صحرا دی سیر کروائی ہے۔ ہن لوہا ہے نا، میں فزکس دی کتاب کو پوچھنا ہے لوہا بنیا کتھے؟ بنیا کتھے؟ سونا ایتھے بنیا، چاندی ایتھے زمین تے بن جاندی، پٹرول جڑا ہے درخت جڑے ہیں زلزلیاں دے وچ چلے جاندے ہیں، 1 کروڑ سال بعد پٹرول بن جاندا ہے، پتھر وچ چلے جاندے ہیں، پریشر دے نال سونا بن جاندا ہے، پریشر دے نال چاندی بن جائے۔ لوہا کتھے بندا ہے؟ لوہے دے ایٹم اتنے زیادہ قریب ہیں ایک دوے دے کہ اگر 1 کروڑ ایٹم بم بھی پھاڑے جاون نا 1 کلو لوہا نہیں بن سکتا۔ اس پر لوہا سپر نووا وچ بندا ہے۔ سپر نووا تو کتنا دور ہے؟ 70 ارب لاکھ نوری سال۔ روشنی 70 لاکھ سال سفر کرے تو وہ جگہ آمدی کائنات ہے جتھے لوہا بندا پہ۔ اللہ دے اللہ وانزلنا الحدید، لوہا تہاڈی زمین تے نہیں بندا، اسی اتھے بنیندے ہیں تے نازل کرنے ہیں زمین تے۔ یار واحد دھات ہے یہ دے بارے چ اللہ قرآن چاہتا ہے میں نازل کیتی ہے، یہی دنیا چ بن نہیں سکتی۔ اے جتنا لوہا دنیا چ پایا جاتا ہے سارا سپر نووا دے اتوں اتنے دوروں کروڑ ارباں سال دی مسافت تو ساڈی زمین تے لایا ہے۔ اندا تعلق کی بندا ہے؟ اللہ آندا ہے جویں لوہا غیب دے وچوں میں لایا ہے، ایویں ہی مینوں عالم او وکھاؤ جڑے غیب دے وچوں تہاڈی اخلاقی ٹریننگ کرے۔ جس ویلے تانوں شک پویں انہاں نوں کرامتاں وی کھاونیاں پویں تے کرامتاں وی کھاویں۔ جی علم دے نال جہاد کر کے تہاڈے ذہن صاف کرنے ہیں، کائناتی تصور صاف جب تک نہ ہوویں انہاں نوں چین نہ آوے، اس پر وہ قبلہ شریعت نافذ کرنا بھی صوفی دا کام ہے۔
اگر میری گل دے اتنے کوئی تانوں اعتراض ہے تو دکھا دیو کیڑا مولوی آندا میں کرامت دکھا سکدا، کیڑا محدث آندا ہے کہ میں بینات دا مالک ہاں، کیڑا فقیہ آندا نہیں، کوئی بھی نہیں آندا۔ ولی اللہ دا دعویٰ اتنا خطرناک ہے، مینوں کدی کدی لوگ آندے ہیں لوگ تے میں ماری رکھ دینا سی ولی ہیں، میرے کو کدی سنیا نہیں میں آکھیا ہوئے میں ولی ہاں، میں کدی نہیں آکھیا، کیوں نہیں آندا؟ جس ویلے میں آکھنا نا میں ولی ہاں، لوگوں نے آکھنا ہن دکھا کرامت، کرامت تے میرے کول ہونی کوئی نہیں جب تک غیب والا میرے نال نہ ہوے۔ جڑے نبی آمدے نا معاشرے بناویں، حضور معاشرہ بناون والا نبی ہے، خالی قانون دیون والا نبی نہیں۔ انہاں دے سب کو پہلے دشمن کون ہوندے؟ مینوں کوئی دسے 4 دشمن نبیاں دے جڑے ہر نبی دے رہے، ہر نبی دے پورے قرآن دے وچ کوئی پیٹرن ہو سی نا، ہر نبی جس ویلے اللہ دا پیغام پہنچیندا ہے 4 گروہ اون دے خلاف کھلوندے ہیں۔ برا نہیں مننا کسے میری گلاں دا، برا منو گے تو باہر جاؤ، قرآن ہے۔ ہر نبی دے 4 دشمن ہیں قرآن دے وچ، پہلے جڑے اس ویلے حکومت دے اوتے ہوندے انہاں دی کرسی ہلنی شروع ہوئی، او نبی نو قتل کرنا چاہتے ہیں۔ دوئے اس نبی دے اپنے گھر والے، انہاں نو بغض پیدا ہو جاندا ہے، چاچیاں نو مامیاں نو او دے پیچھے پے جاندے ہیں۔ مکے چ ہوے تے چاچے کٹن دین تے طائف وچ ہوے تے مامے کٹن دین، ایویں ہے نا، ہر نبی دا ایکو سٹوری ہے۔ حکمران جماعت خلاف ہے، اسٹیبلشمنٹ خلاف ہے نبی دے اپنے گھر والے دے خلاف ہیں، امیر لوگ نبی دے خلاف ہوندے، غریب لوگ نبیاں دے نال ہوندے۔ امیر لوگوں نو ہوندا ہے کہ نواں قانون آمدا پیا جڑے پیسے بنائے ہوئے کڈنے پوسے، اے تیسرے دشمن ہیں نبیاں دے، تے چوتھے ہیں مولوی۔ تو قرآن ہے، حضور جس ویلے آئے ہیں نا یہودیاں نال گلاں کرنیاں، انہاں نے کہا اسی علمی کتابی آئے، ساڈے کول کتاباں لکھی ہوئی ہیں، ساڈے بھی امام بخاری ہے، ساڈے بھی امام ابو حنیفہ رو ہے فرمائندے، تسی جو مرضی فرمائندے رہو۔ عیسائیاں نے بھی یہ جواب دیتا ہے، قریشیاں نے بھی یہ جواب دیتا ہے، حضرت موسیٰ نو بھی یہ جواب ملے ہے، او بھائی ساڈے کول ابراہیم دی کتاب ہے، چپ کر اپنے کول رکھ اپنی بھائی۔ اسٹیبلشمنٹ، اپنا خاندان، امیر لوگ تے عالم، حسابی علمی کتابی، اے 4 قرآن دے وچ بین دشمن ہیں نبیاں دے، کیونکہ نبی جس سسٹم دے وچ آمدا ہے نا سب کول پہلے انا للہ و انا الیہ راجعون، بھائی میں 2 منٹ دی بس گل کرنی تے میرا ختم ہوندا پیا۔ سب کول پہلے نبی اس سسٹم نو بنیندا ہے جس سسٹم دے وچ اللہ اونوں بھیجدا ہے۔ حضور نے سب کول پہلے قریشیاں دا بت خانے دا تصور اڑایا ہے، اس پر خود اپنے خاندان والے بھی حضور دے خلاف آئے، حکمران بھی حضور دے خلاف آئے، امیر لوگ جڑے انہاں دے بتاں دی نیازاں کھا کھا کے ڈیڑھ جنہاں دے موٹے ہو گئے ہیں وہ بھی خلاف ہیں، کہ جتنے مولوی آئے وہ سارے خلاف آئے۔ اور ساری کتابیں تے لکھے ہوئے ہیں لات تے منات تے حبل تے عزا، اے فلائن فلائن، تو کون انہاں نوں جھوٹا آکھن والا؟ علمی کتابی کوئی مسلمان نہیں ہوندا، استغفر اللہ۔ سوشل میڈیا تو آمن تو پہلے اگر عالم اپنا ہوم ورک قرآن دا کر لویں تو انہاں نوں پتہ لگ جاسی امیر لوگ، حکمران، مولوی تے خاندان والے سب کو پہلے دشمن ہیں۔ قرآن نے انہاں نوں کوئی چنگا نہیں آکھیا۔ قرآن آندے کی مطلب تہاڈے ابا و اجداد دی کتاباں ہوندیاں ہوسن، تانوں میں عقل دے کے بھیجے، سوچو تو صحیح، اے جڑے بندے نوں اپنا امام بنایا ہی نے بھائی جن مرضی امام بنا لو، پر میرا امام وہ ہے کہ جس ویلے کوفے دے ممبر تے آمدا ہے نا آندا سلونی قبل ان تفقدونی، پوچھ یار جو پوچھنا ہے۔ ہائے ہائے ہائے، اے غیب دا ہاتھ ہے نا پچھوں، دنیا 2 ہی بندیاں نے آکھیا سلونی، موسیٰ بھی نہیں آکھ سکے، ابراہیم بھی نہیں آکھ سکے، یا مصطفیٰ نے یا مصطفیٰ دے بھرا نے، بس سلونی قبل ان تفقدونی، اس تو پہلے کہ میں تھوڑے نہ رواں پوچھو جو سوال کرنا ہے۔ فرمایا میں آسمان دے رستے زمین دے رستیاں کو زیادہ جاننا، کسی الہامی کتاب کی کوئی آیت نہیں کہ جی اللہ نے نازل کیتی ہوئے تو مینوں گواہ نہ بنایا ہوئے۔
میں توریت دی ہر آیت کتھے نازل ہوئی ہے، کس حال وچ نازل ہوئی ہے، حضور دے اوتے کیڑی آیت کتھے نازل ہوئی ہے، کس حال وچ نازل ہوئی ہے، اللہ نے مینوں گواہ بنایا ہے۔ اس پر پوچھ جو پوچھنا ہے۔ امام بناون دی چاستا آئی نا، جس ویلے تلوار کڈھے، اللہ اکبر، اہن بینات، اہن بینات۔ جس بھی مسلک دے وچ کرامت کوئی نہیں، قرآن دا مسئلہ کوئی نہیں سکتا، کیونکہ کوئی نبی ایسا نہیں آیا جس نے موجزہ نہ دکھایا۔ عیسیٰ نے کی کیتا؟ بندے زندہ کیتے نا۔ نوح نے کی کیتی؟ بیڑی ٹھیل دیتی نا۔ موسیٰ نے کی کیتا؟ آسے نو اجدہا بنا دیتا نا، اور مار کے پانی سکا دیتا نا، سمندر دا پانی سکامڑا ملا کے۔ سلیمان نے تخت جیڑا آئی 300 ٹن دا ہوا دے وچ اڑا دیتا نا۔ کوئی ایک نبی دا دکھانا جے دے کول موجزہ نہ ہوئے، کوئی ایک ولی دکھا جے دے کول موجزہ نہ ہوئے۔ جو نبی کل موجزہ ہے تے ولی کل کرامت ہے، تے وارث تو ہے نبی دا کہ ہوئے؟ بینات ایتھائیں آگے پھس دین سارے۔ کتابہ مسئلے حل نہیں کرنے، روایت مسئلے حل نہیں کرنے، علم نے مسئلے حل نہیں کرنے، وہ تو کوئی ایسا کاریگر چاہیے جیڑا دماغ دے وچ بھی بہ جاوے تے دل دے وچ بھی بہ جاوے، ایتھوں بھی قدورتاں صاف کرے، ایتھوں بھی شک دور کرے۔ وہ بندہ ہے نا امام بنن دے قابل، اون دا علم عالم بننا نا۔ اور حضرت علی دا شعر ہے، اتنے میں ختم کرے نا، آپ فرمائندے ہیں رضینا قسمت الجبار فینا لنا علم وللجحال مال فإن المال يفنع عن قریبا وإن العلم باق لا يزال۔ کیا بات ہے، اے علم جڑا غیب تو ہمدا رضینا، میں راضی ہوں۔ قسمت الجبار، اس جبار نے جو ونڈ کیتی ہے نا، میں اس ونڈ سے راضی ہوں۔ رضینا قسمت الجبار فینا لنا علم وللجحال مال۔ اس نے علی نو علم دیتا ہے، جہلاں نو مال دے دیتا ہی سو۔ اے ونڈ کیتی اللہ نے، علی راضی ہو گیا۔ علی نو علم، باقی سارے نو جہلاں نو مال۔ رضینا قسمت الجبار فینا لنا علم وللجحال مال فإن المال يفنع عن قریبا وإن العلم باق لا يزال۔ فرمایا جنہاں کل مال ہے انہاں دا مال بھی نہیں رمنا، مال رہ بھی گیا تھا انہاں نہیں رمنا۔ قیامت دے دن کوئی سیٹھ بن کے نہیں اٹھنا۔ وَإِنَّ الْعِلْمَ بَاقٍ لَا يَزَالُ، لیکن علم ایسی چیز ہے کہ جیڑا بندہ علم لے گیا رب کو باقٍ لا يَزَالُ، قیامت دے دن بھی عالم بن کے اٹھی سی۔ یہ علم نہیں جیڑا کتابہ ہے والمیزان، یہ وہ علم ہے جیڑا اللہ خود لیندہ ہے، جنہوں اللہ علم لدن آندا ہے۔ قرآن دے وچ آتینہو، اسی انہوں خضر دے بارے جاندے ہیں، اسی انہوں علم لدن نہیں دیتا ہے۔ اس پر وہ اللہ تعالیٰ سسٹم ہے، میں انہوں نے تری جواب دیتے، شریعت دا بوجھ ایک قوم نہیں چاہ سکتی کیونکہ دی اخلاقی ٹریننگ کوئی نہیں چاہ سکتی۔ اس پر شریعت لاگو کرے سو اسلام دے وچ اتنے 10,000 یزید پیدا ہو جاتے، جہے 10,000 ہوتا ہے انہوں چوکا دے وچ پھانسی دے دے شریعت نو استعمال کر کے، کیونکہ شریعت کوئی گارنٹی نہیں، جب تک المیزان نہ ہوئے شریعت کوئی گارنٹی نہیں کہ شریعت جیڑی ہے وہ انصاف دوا سکتی ہے۔ بینات تے المیزان دے درمیان ہے شریعت، اگر دو میں نہ ہو سکے شریعت لاگو نہیں ہو سکتی۔ اسی کوئی گناہ نہیں کرتے بے شریعت نہ لاگو کر کے، کیونکہ سانو نظر آمدا ایسی کیا ہے۔ جیڑا بندہ اپنے 6 فٹ 5 فٹ 10 انچ دے وجود دے اوتے شریعت نافذ کر سکے، وہ پورے ملک تے کرے سی۔ تے صوفی تے ولی اللہ دا او میزان ہے، اللہ دی او ترکڑی ہے۔ جی میں نبی اللہ دا ترازو ہوندا ہے نا معجزے دی وجہ تو، ایویں ولی اللہ دا ترازو ہوندا ہے کرامت دی وجہ تو۔ اس پر جڑے ولیاں نال لگ دین نا انہاں دی بحثاں ختم ہو جاندی، انہاں دے فتوی بازیاں ختم ہو جاندی۔ میرا دل ہی نہیں کرندا کسی مولوی نال بحث کرن، کسی عالم نال بحث کرن، کیوں کراں؟ اے ولیاں دی کتاباں پڑھنا، رب دی کتاب پڑھنا، ہر روز روز عید ہے، ہر شب شب برات، سوتا ہوں ہاتھ گردن مینا میں ڈال کر۔ ساڈا تو یہ موج ہے، دو چیزاں پھد لو، ولی پھد لو، اہل بیت پھد لو، رب دے رسول، سچے رسول دے سچے صحابہ نو پھد لو۔
اللہ دی کتاب نو پڑھ لو، اور کسی شے دی لوڑ ہی کوئی نہیں. یہ عال میزان ہے. اخلاق بھی بھر دے سی، تواڈے سینیاں دے وچ نور بھی بھر دے سی، تواڈے دماغ دے وچ علم بھی بھر دے سی، تواڈے دل دے وچ خلوص بھی بھر دے سی، ستے خیراں ہو جاسے. میں 3 سوالاں دا جواب دے دیتا. امید ہے کہ سمجھ اسی. البینات اے خاکہ رے نے رکھنا ہے. قانون المیزان، قانون درمیان چاونے، شریعت درمیان دے وچ ایدے اخلاق ہے، حکمت ہے تے ایدے بینات ہیں، کرامات ہیں، معجزے ہیں، ذہناں نو صاف کرن والی گلاں ہیں. او گلاں نہیں کہ بندہ صبح اٹھے نا تے ایک منٹ واسطے بھی یوٹیوب ویکھ لو نا تے لگدا ہے ایک اور نواں اسلام جم پہ، ایک اور نواں اسلام جم پہ نا. جتنے جمے ہوئے اسلام ہیں سارے مر جاؤں. ایک حسن حسین علی مصطفیٰ صحابہ تے خدا دا تو وفادار بن جا. اے ہے بینات، اے ہے کمال کرن دی گل کہ میرے دل دے وچ نہ صحابہ دی نفرت ہوے، نہ اہل بیت دی شان نو گھٹاواں. میں رسول نو اپنے جیو جنا سمجھا کہ رب دی معرفت تے ٹراں، اپنے اندر ٹبی لاواں، نکلاں تے سامنے رب کھلوتا ہوے. اے ہیں البینات. واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.